تاں کہ ایہہ جن سوندا نہیں گا۔ ہاں۔ ایداں شٹر تھلے کر لیندا۔ ساڈا کوہ کاف جیہڑا پنڈ وا نا بھونکے کی، اوہ سب توں اک نمبر تے آ۔ ہاں جی، جی، بھا جی۔ جوگی بابا سنوکر کھیلن چلا گیا تے اتھے چاک لان دے۔ اچھا، نک کٹا تی آ، اوہ اگے نک نال بڑا بچے پرے کردا سی، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، ہاں، پرے ہو جاؤ۔ مینوں کہندا، "فٹافٹ وڑ جا، فٹافٹ وڑ جا، بندے چ وڑ جا۔" میں یاماہا لے کے وڑ گیا۔ جگنو، السلام علیکم، لو you جگنو۔ بھئی سب توں پہلے love you, love you, love you. ٹھیک اے جی، کیونکہ جیہڑا اوہ پروگرام چلیا سی نا، جیہدے تے میں ذرا تھوڑا اپنے رب دیاں گلاں کیتیاں بھئی تسیں کی تھلے میرا دل وڈا کیتا۔ لیکن سبحان اللہ، کوئی ویسے وی مینوں کوئی ٹینشن نہیں سی، لیکن سبحان اللہ۔ ٹھیک اے جی، بہت کمنٹس بڑے پیار والے، ہر کمنٹس مطلب بہت پیار ملیا بھئی میں بیان ہی نہیں کر سکدا، مینوں کہنا ہی نہیں آ رہیا۔ محبتاں ودھیاں پئیاں۔ محبتاں ایسیاں ودھیاں پئیاں۔ میں صرف ایہہ میرے نال دو، میرا جن ویر آیا۔ جن ویر، ہن توں پتا کی گل آ؟ ہاں جی، ہاں جی، بادشاہ۔ گل ایہہ اے کہ سب توں پہلے خوش آمدید ساڈے شو چ، فیر توں بڑی دیر بعد آیا، نال تیرا جیہڑا ناگی جوگی۔ آہو۔ نہ کدے گلی تھاں تے پیر رکھیا، نہ خطا کھادی۔ بھاجی، ایہہ جن نا۔ اک منٹ ٹھہر جاؤ بھاجی، اک منٹ۔ کی کہیا جی؟ ناگی جوگی، نہ کدی خطا کھادی اے، نہ کدی گلی جگہ تے پیر رکھیا۔ ہاں جی۔ اچھا جی۔ ہاں جی، لیکن اک تہاڈے فیصلے نے میری زندگی رول دتی اے۔ مطلب؟ میرے نال جیہڑا تسیں ایہہ جن دا سودا کرایا، ایہہ دیکھو، میں ہیرے جواہرات پان والا بندہ سی کالو بادشاہ۔ اوئے ہوئے ہوئے۔ ناگی جوگی، اوہناں کول گل کرنی سیگی۔ لو جی، ایہہ دو میں پڑھ لواں ذرا، دو میرے ویراں دے۔ عزیر احمد میرا ویر کہندا، السلام علیکم ناظرین، جانی بھائی، میں بہت خوش کرتا ہوں، لاہور میں شو پلان کریں پلیز، میرے پیرنٹس کے لیے صحت کی دعا کریے گا، عزیر فرام لاہور۔ سر، ساڈے وی پیرنٹس نیں، اللہ پاک اوہناں نوں صحت تندرستی دیوے۔ آمین۔ اور اوہناں دا سایہ ہمیشہ تہاڈے سر تے سلامت رکھے۔ تسیں اوہناں دی خدمت کریا کرو بہت زیادہ، ٹھیک اے جی۔ اچھا جی، اگوں اک بندہ کہہ رہیا، لگدا اے انجینئر محمد علی مرزا نوں سن لیا۔ چلو۔ یعنی اونج میرا رب نال کوئی تعلق نہیں سی، اونج میں رب نوں جاندا ہی نہیں سی۔ میرا ڈائریکٹ رب نال تعلق ہی کوئی نہیں۔ میں مرزا صاحب نوں سن کے مینوں پتا لگا رب دا، اودوں مینوں پتا ہی نہیں سی۔ بھائیں میں ایڈا کو سی جدوں دا، نہیں ایڈا کو سی، کیونکہ اس توں پہلے میں وی کوئی اک دو بہت ایداں دے کم کیتے نیں، لیکن جدوں ہوش آئی، ٹھیک اے نا جی بھاجی۔ اچھا جی، گل ایہہ آ، اک بڑی اعلیٰ میرے ذہن چ گل آئی سی، پر ہن فارمیٹ ہور ہو گیا۔ چلو، اچھا جی، جن بادشاہ۔ خیر، خیر۔ تیرے تے پنج واری۔ ہاں، تیرے جد تے بیٹے، میں تینوں جن بادشاہ کہنا، توں اگوں میرے نال بکواس کر رہیا۔ او خیر، خیر۔ خیر انج ہوندی، انج ہوندی آ۔ خیر۔ ہاں، انج۔ بھاجی، ایہی بدتمیزیاں دی وجہ توں میرے سارے ہیرے جواہرات، میریاں ساریاں مالاں۔ کی چل رہیا اج کل؟ تہاڈی مہربانی جانی بادشاہ، میری اس بندے توں جان چھڑا دیو۔ اوہ میرے کول پٹھے سدھے کم کرائی جان ڈیا، میں اپنے کوہ کاف چ واپس چل جانا، میں ایتھے رہنا ہی نہیں اے۔ پہلی تے گل آ، تینوں نہاتیاں پتا نہیں کتنی دیر ہو گئی، اپنے آپ ویکھ، اللہ معافی، گٹے گوڈے ویکھ، بیڑے غرق تیرے، ایہنوں نواوندا نہیں۔ بھاجی، جوگی ناگی نامور دنیا دا، بادشاہواں دے کم مسئلے حل کیتے، جدوں دا آیا میری زندگی تباہ کرتی۔ مینوں ایہنے ٹکے دا نہیں چھڈیا۔ مینوں بادشاہواں نے جیہڑے گفٹ دتے، وکا تے ایہنے۔ اچھا، تیری زندگی تباہ پلی اے۔ اوہو۔ گل کیتی نہاؤن دی، اک منٹ جوگی ناگی۔ جدوں نہاؤن لگدا، مینوں کالر توں پھڑ کے کہے، "اوئے، ٹھہر جا، 10 منٹ ٹھہر کے نہائیں، پہلے آہ کم کر کے آ۔" اوہ مینوں واش روم دا منہ نہیں دیکھن دیندا۔ میں جے کتے نہر تے وی وڑن لگدا، مینوں کہے، "باہر آ، آ پہلے آہ کم کر کے آ، چمڑ کے آ، فیر آ کے نہائیں۔" ایہناں چکراں چ مہینہ ہو گیا مینوں۔ ماڑی گل، ماڑی گل۔ مینوں اپنی سمیل نا، میں تن واری بے ہوش ہویا واں۔ ہائے۔ تہاڈے رولے مکنے نہیں۔ ہر شو دے وچ تہاڈی ایہی گل۔ اگے کوئی ترقی نہیں تسیں کر رہے۔ میں بلاؤنا واں کہ یار ایہناں کول مینوں پتا لگوگا بھئی ہن اسیں آہ کر رہے، اوہ اوتھے ہی۔ او بھاجی، میرا ترقی دا چارٹ ایں کر کے تھلے آیا جدوں دا ایہہ تسیں میرے نال چھڈیا۔ ایتھے سی میرا نام، ایتھے۔ اودوں دیاں تینوں مٹھیاں لگن مٹھیائیاں۔ ہائے۔ جدوں دا میں ایہنوں تیرے نال چھڈیا۔ اک تے میں ایہنوں پیسے دیندا، ہن بھاجی محل چ دیکھو۔ ہیں، کیہڑے پیسے دے دتے توں مینوں؟ او عید مبارک والے پیسے مینوں دئی جانے، میں اودھر دا پاگل جیہا، میں اوہی اصلی سمجھ سمجھ اودھر بھیج دینا کوہ کاف، اوہ اودھر وی نہیں چلے۔ ایہہ بل تے کی اپنی شینوان بن کے بیٹھا توں؟ کی پہلی اوور توں کراؤنی؟ فٹے منہ، توں جن آ تے توں بسیرا کر اپنے اوتھے جا کے کتے۔ اک لہو چوسیا اک بندے دا۔ ایہہ کیہڑا لہو چوس لیا؟ بھائی سک گیا لہو، سویر دا چوسیا۔ انگریز دا لہو چوسیا اے۔ اچھا، جیہڑا سفید ہویا سی؟ ہاں جی۔ جیہڑا توں میرا لہو چوسدا او۔ اوئے تیرا میں اوئے جن نوں اوئے۔ اوئے کہواں ہور تینوں کی پاپا جن ایہہ مینوں پھڑائیں، ایہہ مینوں پھڑائیں۔ ایہہ لو جی۔ بھاجی، ایہہ نا میرا شو اے، تہاڈا کوہ کاف نہیں۔ ٹھیک اے؟ میں تیرے کول ہر شے کھوہ کاف لینی ایتھے۔ تاں جی اودھر تے دیکھو، سری لنکا دا نکاح خواں لگن ڈیا۔ جانی صاحب، تسیں ایتھے ناگی جوگی نوں بست کرن لئی بلایا؟ نہیں بھا جی، میں تے شغل کرن لئی بلایا۔ نہیں، کرن دیو، ویسے مزہ آ رہیا، میری گل سنو۔ جی، جی۔ ناگی جوگی دی زندگی ایہنے برباد کرتی اے۔ لے، بکواس کردا وا۔ تیرا اوہ آ، تیرا ایجنٹ؟ ایجنٹ نہیں اے۔ سیانے اوئے، ایجنٹ نہیں اے تیرا۔ تیرا انہوں آ۔ او نہیں اوئے، انہوں نہیں آ۔ مالک، مالک۔ نہیں، مالک وی نہیں تیرا۔ میرے پاپا نے صحیح کہیا سی، توں کسے غلط کفیل دے ہتھے چڑھ گیا وا۔ او کفیل نہیں گا، اوہنے کیہڑا تیرا پاسپورٹ رکھیا؟ کفیل، ٹھہر جا۔ منیجر آ تیرا، منیجر۔ او نہیں اوئے، منیجر۔ عالم نے جن رکھیا۔ آقا، آقا۔ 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 کیا حکم ہے میرے آقا؟ اوہ آ۔ اوئے آقا سوہریاں نال رہن ڈیا وا۔ نہ کوئی اپنا مکان، نہ جائیداد، نہ ککھ وی نہیں۔ یار، میں دیکھو کچا پکا جیہا ہلے آقا سیگا، میں تہاڈے کرکے ایہنوں پال رہیا واں۔ ایہنے اک بڑی وڈی چول ماری اے، میرا سارا جوگی پنے دا داؤ کیریئر تے لگ گیا وا۔ داؤ کیریئر تے؟ ہاں جی، وڈے کیریئر تے لگ جوگی ناگی کیریئر داؤ تے لگ گیا۔ کیریئر داؤ تے لگ گیا بھا جی، محل دے وچ ہن تہانوں پتہ میرے کول ہور جن جنات موکلات بے شمار۔ اچھا۔ اچھا بھا جی، ایہنے جن چ ہن آلے دوالے باقی جن ایہدے جیہڑے کولیگ نیں، ہاں، ہاں۔ اوہناں دے نال ایہدا بیہیویئر نہیں اچھا، لڑکیاں تے ایہدی نظر نہیں اچھی۔ او بھائی جان دے، بیہیویئر نہیں صحیح۔ مینوں اپنے علاقے دے وچ سارے جنے دادا دادا کہندے ہوندے سیگے، دادا دادا۔ دادا؟ اوہ دادا کیوں؟ ڈون، ڈون، دادا، دادا۔ استاد جی۔ اچھا، دادا۔ ہاں۔ دادا۔ توں کیہڑا بہیو نہیں صحیح۔ میں 1000 ووٹ توں جتیا اپنے کوہ قاف چوں۔ بس، لیکن میں اک نچوڑ کڈھیا کہ ایہہ فیملی چ رکھن والا جن نہیں جے ہے۔ اچھا جی، ہاں جی، اوہ حرکت کیتی؟ بالکل، ایہنے حرکت کیتی، اک فیمیل جنی دے لاگے سٹ کے اپنا واٹس ایپ نمبر نال کہہ رہیا اے، جاز کیش وی ایہدے تے ای اے۔ بھا جی، میری سنو گل، ہن جننی اے، میری برادری دی آ، اوہ وی چدڑ آ، میں وی چدڑ واں، ساڈی اکو برادری آ، ایہناں نوں کی پتہ؟ چدڑ کیہڑا یار، جناں چ چدڑ؟ خدا دا واسطہ یار، معافی دے۔ چدڑ برادری آ جی۔ او یار، اوہ انساناں دی آ۔ نہیں، نہیں، کوہ قاف چ وی ہے جی۔ ساڈے کول جے اوہ انساناں دیاں برادری اے، جناں چ وی برادری اے۔ او یار، چدڑ تاں نہیں نا یار ہوندے۔ میں جناں چ پہلاں رجویا سی، نہیں سمجھ آئی، چدڑ ہو گیا۔ بھا جی، اوہ جننی دی مینوں سمجھ سیگی، اسیں اک دوجے دی گفتگو سمجھدے آں، تال میل سمجھدے آں۔ اوہ تاں بور ہو رہے۔ نہیں، نہیں، اوہ ٹھیک آ، لیکن لین مارن دا کی تک بندا؟ لین مار رہیا باقاعدہ۔ تینوں بغیرتا شرم نہیں آئی؟ اوہ لین نہیں ماری بھا جی، اک گانا اوہناں کر لیا، لین ہو گئی۔ اچھا، اوہناں گانا وی کر لیا توں؟ سیڈ کیتا، سیڈ۔ بھا جی، میری نک کٹا تی، غیر اخلاقی اشارے کردا اوہنوں۔ اچھا، نک کٹا تی آ، اوہ اگے نک نال بڑا بچے پرے کردا سی، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، ہاں، پرے ہو جاؤ۔ نک نال بچے۔ آہ وی نک نال بس روک لینا سی توں کر کے۔ ویکھیا کرو، ودھ ودھ کے گلاں کردے، لوکی مینوں جوگی مندے ای نہیں، کہندے بدتمیز کیا ہو گیا جن، فرمانبردار۔ ایہہ واقعی یار بھائی، بدتمیز نہیں، مہان بدتمیز۔ اور فرمانبرداری نہیں کردا میری۔ او توں تعلق نبھاؤنا وا، مینوں کجھ پیسے دے، تعلق نبھاؤن ڈیا۔ چاچے بھتیجے دا منڈا وا، میرا کہی نا، 10 منٹ چ وڑ جا، چل۔ ایہہ کرن ڈیا وا۔ کھیلن ڈیا۔ او مینوں سمجھے ککھ نہیں، میں تاں پٹولا جیہا بنایا ہویا وا۔ میں ایتھے تینوں سینڈنگ دکھا دیواں بھائی نوں، میں ساریاں بینک دیاں سانبھیاں جیہڑیاں میں ایہنوں مہینے دی مہینے سینڈ کردا ایہدے ماں پیو نوں۔ کوہ قاف چ جیہڑی ریسیونگ پا کے اوہ تہانوں میں ہن شو کر دیندا، جنے تسیں پیسے مکے اونے دے رہیا۔ یار، تے توں فیر کیہڑا عالم آ؟ تیرے کول اوہ نہیں کہ ماڑا جیہا قابو ہوندا، باقی جن توں کداں قابو کرنے؟ باقی جن تے سلاماں کردے پھردے آ۔ ہاں۔ ایہنوں لاڈ نال تیرے لاڈ نے وگاڑ لیا ایہنوں۔ لاڈ نہیں، اوہنوں صرف اینا پتہ کہ میرے مگر جانی بادشاہ دا ہتھ آ، مینوں ایہہ کڈھن نہیں لگا۔ باقی جن چاواں دا بھلا کاہتوں کردے ایہنوں چاواں؟ چمڑائیاں تھلے رکھیاں ہوئیاں اوہناں دیاں۔ میں نال دی نال لے آنا واں۔ تھلے رکھیاں۔ ہاں، اوہناں دیاں چمڑائیاں تھلے رکھیاں۔ میرے کولوں نقد وی چمڑائیاں لئی جا رہیا، مہینے بعد فیر لئی جا رہیا۔ او توں کجھ نہیں دین ڈیا بھراوا، میری امی نے مینوں کہیا واپس آ جا، میں کوہ قاف چلا واں۔ مینوں میرا حساب دے، نو چمڑائیاں تیرے لئی اک وا۔ تے جیہڑے میں بچیاں نوں چمڑیا وا، پاؤڈر نوں چمڑتا جی، دسو، میں اتوں اینا باہر۔ بھا جی، کوہ قاف۔ ہر بندہ میرے دھون توں مار کے، او تھلے ہوئے، او تھلے ہو۔ میں چنڈاں ای کھا کھا، میں کہیا اوہنے کاڈو مینوں کتے بتاتا، میرے گٹے نہ چھڈے تھلوں۔ اتوں تاراں چ وجن۔ کوڈو نوں چمڑاتا تے انج کر کے بیٹھا اندر۔ ایہنوں میں ازما رہیا سی ایہنوں پکا کرن لئی۔ ایہہ جیویں تارے زمین پر آ کے عامر خان صاحب انج بہندے، اوہنوں انج چمبڑنا سی۔ کوڈو نوں چمبڑیا تے اداں تاں باہر دے لوکی کہہ رہے، "بھائی، ایہہ اپنا جن اندر کر۔" بھا جی، سٹینڈ تے۔ آہو، اونج ای۔ کوڈو بادشاہ، جن اندر کر۔ بھا جی، کسے نوں چمبڑن دا کوئی اصول ہوندا، کوئی شیڈول ہوندے آ۔ پہلے اگلے دی ڈیٹیل لئی دی بھئی کی حساب کتاب، تعلق بیس تے ہر اک نال چمبڑی جان ڈیا۔ نہیں، چمبڑدا کیوں آ توں؟ او بھا جی۔ چمبڑی دا نہیں گا، ایہنوں کڈھاؤنا ہوندا باہر۔ اوہو، پہلے چمبڑن the logic نہیں مینوں سمجھ آئی۔ بھا جی، پہلوں جا کے چمبڑے گا تے اوہ کڈھان آن گے نا۔ اچھا۔ کی ناں دسیا سی اپنا؟ ناگی جوگی، نہ کدی گلی جگہ تے پیر رکھیا، نہ کدی خطا کری۔ میں ہن سمجھ گیا، توں صحیح رونا بئی جنا۔ جنا وی توں رونا، صحیح رونا جنا۔ ہاں، نہیں، نہیں، صحیح گل اے یار، اوہ تاں بندا وا۔ اچھا، گیڑے باز۔ دغا باز۔ سجنا۔ دغا باز وی۔ رے، اچھا، پہلے آپ چمیڑدا وا، مڑ کے جدوں آؤندے اوہناں کول پیسے لے کے تینوں کڈھاؤندا۔ اوئے ہوئے ہوئے۔ بھا جی، میں ایہہ تے گناہ کر، ایہہ تے تینوں وی چھتر پاؤ۔ میں دھپ سیکن ڈیا، سوہنا بیٹھا، میں سکیا پیا سی، مینوں نہیں پتا۔ یکدم میں کدھر نوں چمبڑ جاں۔ ہن میں دھپے بیٹھا، میری ہر شے سک گئی، گم وی سک گئی، ہر شے سک گئی، میں کداں چمبڑاں دسو؟ گم وی۔ میری گل سنو۔ اوہ تیرا اوہ ہویا صحیح کہ نہیں؟ بل تاریا کہ نہیں غائب ہون والا؟ کیہڑا بھا جی؟ اوہ غائب۔ نہیں بھا جی، اوہ کنکشن کٹیا ہویا بھا جی۔ غائب والا میں اکٹھے کر رہیا پیسے ایہدے۔ بھا جی، میری گل سنو، چمبڑن دا ہی ساڈا کم آ، ایہدے چ ہور کوئی شکتی نہیں ہے۔ ہور تے توں غائب ہو کے نہیں چمبڑدا تے ایہہ تاں تینوں تاں لوکی دوروں کہندے نیں، "اوئے، مینوں چمبڑیا نہ، میں چپیڑاں ماراں گا، پرے نکل۔" توں تاں نظر آ رہیا ساریاں نوں۔ نہیں بھا جی، اک ایپ ہے کیتی میں، AI دا دور آ گیا وا۔ مینوں اک بندے نے کہیا ایپ کر، اوتھوں تینوں پتا لگ جاؤ کداں چمبڑی دا وا۔ لیکن غائب نہیں نا ہو رہیا۔ غائب ہو رہیا، ہن ماڑا ماڑا جھمکے وجدے آ۔ نہیں، جھمکے آندے نیں، ہن توں کسے نوں چمبڑن لگے، دوجا آواز دے، "اوئے، اگے سائیڈ تے ہو یار، چمبڑن لگا ای تینوں۔" ہاں۔ ادھے پیسے میں تار تے، ہن غائب ہو جاندا، واپس نہیں آیا جا رہیا۔ جدوں پورے تارتے نیں، واپس وی آنا۔ بہرحال جانی صاحب، مینوں تہاڈی مہربانی، مینوں ایتھے رکھ لو۔ میرے کول ایتھے دو جن پچھے اگے جن ہے نیں، میرے کول ہے نیں تن چار۔ ایتھے؟ ہاں، ایتھے جن ہے نیں۔ میں پڑھائی کر کے دیکھدا جی ہے کہ نہیں۔ نہیں، نہیں، تسی پڑھائی نہ کرو، ہن مینوں یقین آ اوہناں تے۔ تے تینوں کی ہویا؟ بس چلیے، نکلیے فیر۔ ہیں؟ چلیے، نکلیے۔ نکلیے نہیں۔ بھا جی، نہیں، مینوں ڈر لگدا۔ تینوں کاہدا ڈر؟ تیری برادری آ۔ نہیں، نہیں۔ ساری رات میرے نال گلاں کردے، یقین کر۔ او بھا جی، میں تے پرسوں فلم دیکھ لئی، کوئی عمران ہاشمی ہے جیہڑا، اوہدی کوئی ڈراؤنی فلم سی، کڑی قتل ہوندی، مینوں ساری رات نیند نہیں آئی۔ پوری فلم ویکھی؟ پوری فلم دیکھی، اوہ کڑی قتل کردے بھا جی، میں اینا ڈپریشن میرے دماغ دا۔ نہیں تے اوہدی فلم ویکھن توں بعد ریلیکس نہیں کیتا اوہنے تینوں کجھ تھوڑا تھوڑا وچ؟ نہیں، میں اینڈ توں دیکھی بھا جی، کڑی مارنے سی، کڑی قتل کرنے۔ میں ڈپریشن دی گولیاں کھا کے، سیٹ گولیاں اوہ کھا کے ستا سی بھا جی۔ ایہنوں ہیلپ دا وی پتا جی۔ اچھا جی۔ تاں جی ایہدی کتے چمبڑو مکی سی، اک بندے نوں چمبڑیا، اوہ کتے نسن ڈیا سی، بعد چوں رگ رگ آندیاں نیں۔ ڈگ پیا پچھے لت کے۔ بھا جی، ٹک ٹاک تے لائیو آ جایا کراں۔ ہاں جی۔ ٹک ٹاک تے لائیو آ جایا کراں۔ بھا جی دیکھو کڈے گھٹیا کم کردا۔ میں ایہدا میں معیار بنانا چاہنا کہ جنا چر ایہدا نام مقام ہووے، ایہہ چولاں ماردا بھا جی۔ یار، ایہدے کولوں کوئی وڈا کم لے۔ ہاں۔ ایہہ کھوٹے سکے بڑی جگہ چل جاندے آ۔ جاندے آ، لیکن ایہہ غلط کم بڑے کردا۔ ایہدے کول، ایہنوں ڈیم بناؤن بھیج، ایہدے کول ڈیم بنا گیا۔ سگرٹاں پین لگ پیا، اینیاں سگرٹاں پیندا، ایہدے اتلے سنگ چوں دھواں نکل رہیا ہوندا بعض ٹائم۔ بھا جی، آ دیکھو، اک سنگ رہ گیا، دوجا سنگ کتھے گیا پچھو۔ کتھے گیا؟ اوہ ویچ کے نان کلچے کھادے میں۔ اک ٹائم سگرٹاں پینا توں، ہیں؟ بھا جی، اوہ تھوڑا رومانٹک وی ہونا پیندا نا، سیڈ ہو گیا سی، تے گیڑا دے کے۔ ایہدیاں حرکتاں نریاں نقصان نیں۔ مینوں سگرٹاں ایہنے شروع کرتیاں، دکان والے کولوں لئی جا رہیا، مہینے کہہ رہیا، "جوگی بادشاہ پیسے دے دین گے، میں پیسے دے دیں۔" ایہدے کول کم کرا، محلے دے نا بل ایہدے کول تاریا کر۔ ہاں جی۔ 5-5 روپے لیا کر سارے گھراں کولوں۔ بل ایہہ تار کے آیا کرے۔ او بھا جی، تاں کیتا وا، 2-3 دن گیا بس، بزرگاں نے مینوں چنڈاں ماریاں، "چل پچھے دفع ہو جا۔" میں پچھے کرتا۔ توں لین توڑ کے چل دفع۔ ایہدے پہلے پیسے دے کے نا غائب ہون والا سسٹم صحیح کرائیں۔ ایہدا میں سارا سسٹم کرا دیاں گا، لیکن ایہہ دل دا سچا وا، جوگیاں دا کم سچائی نال نہیں چلدا۔ ہاں۔ یار، توں تاں ایہہ سب کجھ سچ سچ جا کے دس دیندا، چمبڑن توں پہلے اجازت لے لے، دسو۔ بھا جی، ضروری آ۔ میری امی جی نے کہیا سی کہ پت، اک نمبر دا کم کرنا، رسید کٹ کٹ کے دینی آ۔ ہاں جی۔ میں جینوئن کم کردا، اگلے نوں حق دی گل دسو، چمیڑنا نہ چمبڑو، سانوں چمبڑائیاں بہت، اگلے نوں جن بہت۔ ہاں جی۔ کوئی کاروبار چھوٹا بڑا بالکل صحیح گل آ۔ صحیح گل۔ پر توں ایہدا اک پچھے پھیرا لوا نا یار، اوہنوں گھر مل، اوہنوں ملن کے آ لین دے، توں کیوں اوہدے نال ظلم کرن ڈیا یار؟ سیانے کہندے آ، یاری مہنا، چوری مہنا، چمبڑائی چ کوئی مہنا نہیں۔ ہاں، ایہنوں توں کسے دے گھر گھر وی بھیجدا، جداں لوکی کہندے جا پتا کر کے آویں۔ ایہہ جنوں میں جتھے بھیجدا واں، ایہہ کم الٹ کر کے آ جاندا وا۔ ایہنوں میں مالک نوں چمبڑن بھیجیا، جا کے نوکر نوں چمبڑ گیا۔ اوہ سستا جیہا دم کرا کے لاہ کے لے گیا۔ میری ساری انویسٹمنٹ ضائع ہو گئی۔ اوئے ہوئے۔ سستا دم نہیں کیتا بھا جی، دیکھو غلط جگہ بھیج تا۔ اوتھے میاں بیوی دی لڑائی سی، ساری برادری اکٹھی ہوئی سیگی۔ مینوں کہندا جو بندہ کہے گا کوئی حق دی گل آ۔ میں ہن غائب ہونا بھل گیا۔ میں کہیا جی جو بھا جی کہن ڈئے صحیح کہن ڈئے، اوہ بھا جی طلاق دین ڈئے سی، ساریاں نے مینوں پھڑ لیا۔ ایہہ باہر نکل کے پھر رہیا نا، اوتھے چمبڑیا سی جیہنوں، باہر نکل کے اوہناں چ شامل ہویا پراہنے چ۔ اک سکے جیہے بندے نوں چمیڑ تا، مینوں دس، میں سائیڈ پہنچ چمبڑیا۔ اوہ اے نوں جاوے، میں اے نوں جاواں۔ بادشاہ دے کول بھیجیا ایہنوں میں چمیڑن لئی۔ ہاں۔ اوہ جلاد نوں چمبڑ گیا، ساری رات مینوں سوٹے ماردا رہیا۔ میں ساری رات بادشاہ کول کھلوتا، میں کہیا بھا جی اوہ چمبڑن دے سلسلے چ آیا سیگا۔ اوہ بادشاہ کول پریشان، شراب کھول کے بیٹھا، کل کر لاں گے، کل کر لاں گے۔ او یار، بادشاہ نوں کہندا، بھا جی اوہ چمبڑن دے سلسلے چ۔ آ لو۔ لے سلسلے چ۔ آہو، وی اوہ مینوں، اوہنے شراب شروب پیتی سی، اوہ اوہنے مینوں لیا ای نئیں۔ کہندا کل کر لاں گے کوئی۔ آہو، مینوں کہی دال پھڑا دے، مینوں بوتل پھڑا دے، برف پھڑا دے، میں کہیا لے۔ جوگی بادشاہ، آنڈیاں دا سیزن لوا ایہنوں، پوٹا کلیجی آ باہر۔ ہاں جی، اگوں سردیاں آ گئیاں، ایہنوں یخنی دی ریڑھی لوا۔ میں ایہنوں سودے بٹے لیاؤن لئی رکھ لینا، ایہدے چ کوئی جناں والی گل نئیں اے۔ ایہنوں ہن میں تے تہاڈے نال کیتی زبان نبھا رہیا۔ سودے بٹے، بھا جی دے گھر تے میں سودے بٹے لیاؤندا رہیا۔ ایہدی بیگم نے اوہنوں دو واری کٹیا۔ کیوں؟ کتے 5-5 روپے دا حساب غلط ہو گیا، کتے میری جیب چ جا کے، کہندی پیسے توڑدا۔ اوہنے مینوں توڑی لا دتی۔ میں تاں اپنے مونہوں من گیا ہن بھا جی، میں دسنا نئیں سی چاہندا، چھوٹی گل بندہ چھوٹا لگدا، ایڈا وڈا جوگی آں میں۔ ایہدے تے 20-20، 30-30 دا میں الزام لاواں کہ سودیاں چوں ٹک ٹک کے پچھا پال جن بنیا۔ میں کی کر سکدا؟ ایہہ تاں کجھ دینا نئیں یار، پچھا پال ای ہونا۔ ایہنوں اک کم کر، 5 کلو سویرے وڈا گوشت لے، اوہدیاں چھوٹیاں چھوٹیاں بوٹیاں کرا کے یونیورسٹی گیٹاں دے باہر ایہنوں بہا دے، کاواں دے، اوہ جیہڑیاں کاواں نوں ویچدے 100-100 روپے۔ صدقے والے ساتھ۔ صدقے والا کم کرا ایہنوں۔ کیتا بھا جی، اوہ وی ایہنے مینوں کروایا بھا جی۔ میں پہلے دن ای بیٹھا، اک بندے نے کہیا، لے یار، 50 روپے دا صدقہ سٹ، توں آفات و بلیات، جنات دور ہو جان۔ اوہ میں آپ ای دور ہو گیا، اوتھوں غائب ہو گیا۔ آہو یار، ایہہ وی ٹیکنیکل گل آ۔ آہو یار۔ ایہنوں صدقہ دتا جے بھا جی ہونی آپ ای غائب ہو گئے۔ جوگی توں وی صحیح نیں۔ اوئے یار۔ بھا جی، اوہ جن نے تہاڈے بھرا دا ذرا اچی طرح۔ ایتھے پتا کی اے، جن بادشاہ، ایہہ میرے کول کھائیں نا اچی، ایتھے تک آواز جانی چاہیدی اے۔ میں کہیا جننی ذرا کو تہاڈی بھرجائی آ، ہن ذرا گل گانہہ ٹورنی۔ گل تورنی آ۔ آہو۔ تور لاں گا اوہ میں اوہنوں، توں مینوں کہہ دیا کر، میں اوہنوں پیار نال گل، تہاڈی برادری آ، توں کریں ویاہ، کوئی رولا نئیں۔ بھا جی، برادری دی گل لیکن اک مینوں کھڑے کرن والا بچہ مینوں دینا ای اک۔ میں تینوں پہلے دس دتا۔ کیہڑا؟ ایہناں دا۔ اوہ نئیں جی بھا جی، اوہ اینے نئیں ہوندے۔ میں پالنا اک۔ میں بولی جن آں؟ نئیں، نئیں، میں چھوٹا بچہ پالنا۔ ایہہ بھا جی، میں کتے ویاہ سوزی نال نئیں کرنا۔ نئیں، نئیں بھا، پچھے میرے کول رہائش آ پوری، اوہناں دے چھوٹے چھوٹے بچے وی نیں، بھتیجے بھتیجیاں میرے، کوئی رولا نئیں۔ اوہ کورے وی ہو جاندے آ۔ نئیں، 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 اوہ بڑے، اوہ ساری رات میرا اٹکلیاں کردے رہندے، کدی کوئی چیز چھیڑدے، کدی کوئی چیز چھیڑدے اوہدے۔ آہو، آہو نا، ڈبہ میں اوتھے رکھیا سی، اوہنے چک کے اوتھے رکھ دتا۔ ہوش، چل! تینوں کنی واری کہیا؟ بھا جی۔ آ چل، چل، چل۔ بھا جی۔ ایدھر نوں ویکھ، چل۔ میری اگے دعا ای چلن ڈئی، تہاڈی مہربانی بھا جی۔ ہاں، کم دے نال، کئیاں نال ساڈی لاگت بازی وی اے، ایویں ہر جن نئیں بلا لئی دا۔ میں تینوں کہندا، میں آپے تیرے ابو نوں شکایت لاؤں گا۔ اوئے جاؤ بھا جی، کہن ڈئے، بھجو اوئے۔ چلو بھجو۔ چل، اوہ اک اوہ ویکھ کتھے چڑھیا ای، اوون دے اتے چڑھ کے بیٹھا اوہدے۔ چل اوئے۔ بھا جی، جن ای آ نا؟ جن نیں بھا جی، جن۔ ایتھے دو ای نیں، بلیاں تے جن، بس۔ اللہ کرے بلی ای ہووے۔ چلو۔ اوس جننی دے گھردیاں نال میں گل کیتی، اوہدا والد وی میرے کول ای ملازم آ۔ میں کہیا جی چاچا جی، اوہ جیہڑا جن آ اپنا، اوہ ایہدے نال ذرا اگر کرنا چاہندا وا شادی شودی۔ اوہنے کہیا، بھا جی، میں اپنی جننی وڈھ کے سٹ دیاں گا، ایہنوں نئیں دینی۔ ہیلو۔ جو وڈھ کے سٹ دے، میں جوڑ لوں گا۔ مینوں پتا نئیں کتھے جڑدی آ۔ تیریاں تے اوہ شکتیاں ای ہے نئیں کہ توں کتے جوڑ لوں گا یار۔ شکتیاں آ جان گیاں بھا جی، میری گل چلن ڈئی آ۔ فی الحال VPN لا کے غائب ہون ڈیا واں۔ تیرا اک سنگ ٹٹا، اوہ تیرے کول جڑیا نئیں حال تک۔ اوہ ویچ کے نان کلچے کھا گیا بھا جی۔ سیلانی دا کارڈ بن گیا سی تہاڈے بھرا دا، مین دا۔ وی ایہنوں تن ٹائم مٹن دینا، اوہ وی بند کرا تا میرا۔ اوئے میری گل سن، ایہنوں نا آہ جیہڑیاں پراندے پروندے لوا لیڈیز، ایہنوں لیڈیز والے پاسے لا۔ ہاں۔ بدتمیز آدمی اے۔ ایہدے اتے نالے لٹکا کے ایہنوں انارکلی دے باہر کھلار۔ اوئے، بڑا کم چلنا وا جی۔ کم چلن والا وا، ٹھیک آ، لیکن بندے دی نظر چ، جن دی نظر چ حیا ہونا چاہیدا اے۔ حیا ہیگا وا۔ ایہہ کل کلاں اوتھے کسے نوں، عورت نوں، ساڈی بھین دھی نوں چھیڑ دیوے تاں ناگی جوگی تاں رل گیا۔ ہائے ہائے، اس توں مزید ناگی ہو جی، کی رولا، مکھی نئیں بہندی تیرے تے۔ ایڈا غلیظ بندہ وا توں۔ اوہ غلیظ کہتا آقا نوں۔ لے، اوئے، اوہ رہن دے آقا۔ آقا میرا ای آ، میں اوہدے نال استعمال کرن ڈیا وا۔ تیرا آقا دا پتا نئیں۔ اج تیرا آٹا۔ یار، آقا تیرا نا۔ آقا ہوراں نے تیل تول وی نئیں پوایا۔ آ میرا ابا دا پیسے بھیجے وی آقا تھڑے تے آ جاوے۔ جن بادشاہ، زیادتی، وڈیاں دا ادب کرنا، اور توں اوہدے ماتحت آ، ٹھیک آ؟ سربراہ وا تیرا، تیرا کفیل آ۔ او بھا جی، کفیل نوں کی آ؟ جدھر کتے رج کے روٹی کھا لو، مینوں کہی جاؤگا، "اوہ تیرا دبئی لگا وا۔" لے دسو، پاکستان چ کیہڑا دبئی لگ گیا میرا؟ بھا جی، تسیں دسو، کیہڑا جوگی اے جیہڑا ایہہ نئیں چاہندا کہ اوہدا جن اوہدے توں وی ترقی کرے؟ ہاں، چاہندا بالکل۔ توں نئیں چاہندا۔ اوہ جدوں کتے ویاہ شادی تے جانا ہووے، میری اوہ گھڑی لاہ جاندا، میری جتی پا جاندا، مینوں آواز دیوگا، او میں چلاں، گھر ای رہیں لا۔ ایہہ جن تے آقا وا، کوئی گل نئیں۔ اوئے آقا تھکیا آقا، مینوں کوئی چنگا آقا نئیں مل سکدا؟ اچھا، مٹی او مٹی کاہتوں ہویا جناں توں اینا؟ او بھا جی، ٹرالی لاہ کے آیا، 250 روپے دتا اوہناں نے مینوں۔ آ لو۔ ٹرالی لاہ۔ ہاں جی۔ لگدا دیہاڑیاں لا رہیا۔ جن کداں تاولا چکدا، سچے تے رکوگا تاں۔ ایتھے تاں کس دن سچی مچی آ جانا کہ اوہنے چنڈاں مارنیاں۔ کہ میری نکاتی کرن ڈئے تسیں۔ تاں کہ ایہہ جن سوندا نئیں گا۔ ہاں۔ ایداں شٹر تھلے کر دیندا۔ ایہدی اک شاعر نال لڑائی ہو گئی سی، اوہ جان لگا ایہدے سر تے اپنا قلم ٹھوک گیا وا، ایہدا سنگھ نہیں اے۔ صحیح گل۔ ایتھے ناولٹی پل تھلے مچھی ویچدے آ نا، اوتھے میں لگا واں، تن دیہاڑیاں لائیاں، تہاڈے بھرا دا 900 روپیہ بنیا وا، جا کے ڈائریکٹ مالکاں کول آپ ای لے آ۔ جو ایہنے کمانا، ہاں، اوہ ایہدا وا۔ اوہ میرا۔ اوہ ایہدا وا۔ توں ایہدے کولوں بدھی تنخواہ لینی۔ کنی اے بدھی تنخواہ، کوئی لائی وی ایہنے کہ نہیں؟ جنی وی آ، جنی وی۔ ککھ وی نہیں دین ڈیا مینوں۔ ایتھے میں سینڈنگ چیک کرا دینی جی جیہڑی کرا، کرا۔ ہر مہینے پیسے بھیجے، ہر مہینے پیسے بھیجے۔ اچھا، توں میرے کول آؤنا ای؟ ہاں جی۔ میرے کول آؤنا ای؟ ہاں جی بھائی۔ کنے پیسے لینے، دس۔ جو تہاڈا کوک آف تے کی چلدا وا؟ کنے گھنٹے دا؟ 8 گھنٹے، 12 گھنٹے۔ کوک آف تے کرنسی کیہڑی چلدی؟ چین ٹپاک ڈم ڈم۔ ہیں؟ چین ٹپاک ڈم ڈم۔ اوہ چین ٹپاک چلدا جی، ترکڑم۔ تڑکم۔ اچھا چلو، اوہ کنے دا اے اوہ تڑکم؟ ایدھر ہیگا 66 روپے دا۔ 66 روپے دا، چلو ٹھیک۔ اچھا، اوہ کنے لینی تنخواہ، دس؟ مینوں ترکڑم دے حساب نال دینی کہ ایدھر دے حساب نال؟ نہیں نہیں، ایدھر دے حساب نال۔ روپیز چ میں لینی اے بھائی 16,000۔ کس چ؟ روپیز۔ پاکستانی روپے چ۔ روپیز 16,000۔ اوکے، ٹھیک آ۔ تے تڑکم چ؟ اوہ فیر جنے وی بن جانا پیا، اسیں ایدھر تے ای دینے تینوں۔ 16,000 دے حساب نال فیر لا لو، تڑکم وی ہو جان گے اوہ۔ نہیں نہیں نہیں، اسیں تینوں فیر ایدھر تے ای دینے آ۔ تسیں مینوں ایدھر دینے، بھا جی، میریاں کوئی شرطاں وا۔ کی؟ کی؟ بھا جی، میں 9 توں 5 چمبڑنا وا۔ 9 توں 5۔ بھا جی۔ نہیں نہیں، میں چمبڑن والا کم نہیں کردا، میرا ہور نظام۔ تے نالے مینوں بس لے کے جاوے، بس چھڈ کے جاوے۔ چلو بیٹے، ایمایس چ لگنا توں۔ کنویئنس۔ او بھا جی، میرا ہور رولا، کم تے پچھ لے کیہڑے کراؤنے، توں اودھر گجھیا وا۔ ہاں جی، دسو۔ میرا رولا ای ہور آ۔ دسو بھا جی۔ میں تے تینوں ویہلا بہا کے کھواؤنا۔ ایہہ ضرور فیر کوئی پیسے دتے فیر ایہناں کول اے، جیہڑے ایہنوں دتے۔ اوئے، ہاں جی۔ عزت دا سودا نہ کریں۔ دو پھیرے تیرے لگنے ساری دیہاڑی صرف کم تے، اک سویرے 4:30، 5 وجے، اک رات نوں 9:30، 10 وجے، بس۔ او ہا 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 نہیں، سوچ، ہا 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 ہا۔ نہیں، میں کردا کی آں؟ ناشتہ لاؤنا سویرے 4:30 وجے، ناشتہ جتھے لاؤنا اوتھے ناشتہ لے کے جانا۔ رات نوں 9، 9:30 وجے اک پھیرا لاؤنا تے اوتھے جیہڑا ہانڈیاں نہیں پہلے سیٹ میٹ کری دیاں صبح ناشتے واسطے، اوہناں نوں تقریباً ادھا کو پکا کے تے آ جایا کرنا بس۔ گرم کر کے آنیاں۔ ہاں۔ کھان پین دا کم آ، عزت دا کم آ۔ اوکے بھائی۔ ہاں، عزت دا کم آ۔ ہاں۔ ایہہ جوگی نوں پتا اے عزت دا کم آ کہ عزت دی نیلامی دا کم آ۔ نہیں نہیں نہیں، عزت دا کم آ۔ اچھا جی۔ ہاں۔ کم تے عزت دا ای اے جی۔ عزت دا کم آ بھا جی۔ چلنا ای عزت نال آ۔ ہاں جی۔ ہاں۔ ناشتہ تہاڈا بھرا چھولے ایس قسم دے پکاؤندا بھا جی۔ ہائے ہائے، تہانوں لگ پتا جائے۔ نہیں، اوہ تینوں میں پکے پکائے دینے آ۔ اوہ تینوں میں پکے پکائے دینے آ، توں صرف ویچنے آ۔ ہاں۔ ہاں۔ توں مٹیریل ولوں نہیں ٹینشن لینی۔ بھا جی، تسیں کوئی ہور کم دیکھو شاید کوئی ہووے۔ ہاں جی۔ ہور کم دیکھو کوئی۔ اوئے، میری گل سن۔ تیرے کم گھٹ جانے فیر تیرے۔ ہیں؟ کالو بادشاہ، میرا جند توڑن دے۔ میں تیرا جند توڑن نہیں ڈیا، میں اوہنوں جوڑن ڈیا۔ اپنے نال جوڑ۔ نہیں نہیں، میں بھا جی کوئی کر لینا کم، نہیں، جانی بادشاہ۔ میرے پیسے پورے کرا دے، جیہدے نال مرضی کم کر۔ جوگی بابا سنوکر کھیلن چلا گیا تے ایتھے چاک لان دے۔ اوپر ای اے۔ اچھا بھئی، دسو بھئی، چلو۔ میں راضی ہاں جی۔ ٹھیک آ؟ ہاں جی۔ ڈن۔ ناشتہ پتیلیاں پتولیاں پا کے دے۔ ہاں جی، سویرے 4:30، 5 وجے جانا۔ ہاں۔ رات نوں جانا 9، 9:30 وجے۔ ہاں۔ جا کے اوہنوں بھنواں جیہا تیاری کر دینی، ڈھک کے آ جانا۔ صبح 4:30 وجے جا کے اوہناں نوں تڑکا لا کے ہر چیز نوں 5، 5:30 وجے لا لینا، 11، 12 وجے ویہلے ہو کے گھر۔ راضی ہاں جی میں، ٹھیک آ، اوکے آ۔ ہاں جی۔ ساری دیہاڑی مڑ کے توں سونا ای آ۔ شام نوں فیر اپنا۔ ہاں۔ جیہڑا گاہک آوے اوہنوں چھولے دئی جانے۔ چنے۔ ہاں جی۔ ہاں۔ کہ کھیت میں۔ ہاں، تے بس اوہ جداں ای مک جان وچ آنڈے پا کے دوجے، پاوے جے کہویں گا تے پاوے وی نال پکا لاں گے۔ پہلے کلے چھولیاں دا کم۔ پہلے چھولے ویچ کے دیکھدے آں نا۔ ہاں، چٹے چٹے چھولے۔ کھوئے والے چنے بناؤنے کہ دوجے سادہ؟ میں کھوئے والے ای بنا لینا جی۔ کھوئے والے بنا لینا۔ ہاں۔ اوہ سارے جیہڑا چل گیا وا، ٹھیک اے، چھڈ دے۔ سنگنگ دا وی تھوڑے بھرا نوں شوق آ، میں گانے گونے دیکھے نا سندے، اوتھے چنیاں تے نالے کوئی۔ نہیں تے فیر کوارٹر منڈی دی باہر سائیڈ تے دکان لے کے اکیڈمی بنا لاں۔ سنگنگ دی؟ دس، 900 روپیہ، 800 روپیہ مہینہ لے کے بچیاں نوں سکھائی جا اوتھے۔ کوئی خدا دا خوف کر۔ میں پنکج ادھاس صاحب دا بڑا فین آں۔ پنکج۔ بھا جی، ایہدے مگر لگ کے پیسے نہ خرچ دیو۔ میں وی ایہدے تے 23,000 روپیہ دے کے رؤف راجے کولوں ایہدی کیسٹ کرائی۔ اینے ماڑے ایہنے گانے گائے، اتوں اوہدے کولوں وی کوئی ایڈی پختہ نہیں بنی۔ نہیں بھا جی۔ پیسہ سارا ڈب گیا۔ اوہ وی نکارا ہو گیا۔ تے جے ایہدے ورگے سنگر نوں تے دنیا دا کوئی سٹوڈیو والا پختہ نہیں کر سکدا۔ نہیں نہیں بھا جی، میں سیریسلی میں غزل گائک بننا چاہندا۔ توں آپے ای بن جا، مائیک تے نال لئی پھردا توں۔ ایہہ مائیک نہیں اے، ایہدا انٹینا وا، ایہدے نال سگنل کیچ کردا۔ بھا جی، مینوں رو کے مل لو، میں چلاں، میں دنیا چھڈ چلاں، میں کوک آف واپس چل جانا۔ اوئے توں جانا ای نہیں، تینوں کوک آف وڑن نہیں دینا اوہناں نے، بے غیرتا، تیریاں جداں دے کم نیں۔ مینوں امی نے بھیجیا سی کہ کجھ بن کے جاؤں گا۔ اوئے میری گل سن، میں تینوں دسدا۔ آپاں ایتھے دینے مشہوری کہ جادو ٹونا دنیا جہان دا، اپنے سارے آ جگنو جیہڑے نا۔ نہیں بھائی، میں سن لے گل تے سن۔ بھا جی، جادو والے تے کماں توں ڈردا اوہ۔ اوہدیاں شکتیاں تے کھولیاں، توں ڈرنا ای آ اوہنے یار۔ جیہڑی اوہدی بیسک ڈیوٹی آ، اوہ ای نہیں کر کے راضی۔ ڈردا؟ ایہہ وی ڈردا وا؟ ہاں جی۔ او بھا جی، میں ذلیل ہون ڈیا واں۔ میرا شناختی کارڈ دے دے بھائی، میرا تیرا 1900 روپیہ مینوں دے، میں جاواں۔ ایہدا اقامہ میرے کول آ، شناختی کارڈ میرے کول۔ بھائی دیکھ لو۔ لو جی، مسقط والا وا جی۔ مینوں مہینے بعد کہوگا، ایہہ نوٹ لایا، تینوں ہور کسے ملک بھیج دیندا، فیر مینوں دوبارہ بلا لیندا وا۔ تیری کتھے تک پہنچ آ؟ ہاں جی بھا جی؟ پہنچ تیری کتھے تک آ؟ توں کتھے تک پرواز آ تیری؟ بھا جی، فی الحال تے میری ایتھے تک ہی پہنچ آ۔ بھورا وی نہیں جی۔ میں ایہنوں آپ چنگچی تے جاندے ویکھدا۔ ایہنوں میں نہیں، نہیں، مطلب توں کنی کو دور تک توں جا سکدا؟ میں بھا جی، لیٹر چ نا جیہڑا وا کہہ لو کہ میں 47 کردا واں۔ تے لتر چ؟ ایہہ لتراں چ کردا بھا جی۔ کال ٹیکس دا لتر ہے کہ شیل دا؟ ہاں، لتر اپنا ہی آ، ذاتی۔ میں 47 کر رہیا جی۔ باٹا دا۔ او یار، صحیح دس یار، دوجے ملک چ چل جائے گا کتے کم؟ نہیں بھا جی۔ یعنی بادشاہ اڈن والا کہ پاکستان دے اندر چاراں صوبیاں چ تیرا نیٹ ورک ہیگا؟ نہیں بھا جی۔ پنجاب پورے چ؟ نہیں بھا جی۔ سندھ چ؟ لاہور، فیصل آباد، شیخوپورہ، ملتان؟ نہیں بھا جی۔ فیر پورے فیصل آباد چ؟ نہیں بھا جی۔ کم چور آ۔ تے نہر تے، پورا نہر the road? ہاں، نہر کر لاں گے آپاں بھا جی۔ ایہہ کور کر لیں گے؟ اوہ کور کر لو بھا جی۔ ساری نہر یا وچوں وچوں کوئی؟ وچوں وچوں بھا جی، جتھوں سگنل آؤٹ ہوندے نا بھا جی۔ کر لے گا۔ اڈن والا قالین ایہدے واسطے میں مینوں لگدا جن نالوں پہلے میں آپ کر آیا کرنا کم جا۔ بھائی، جلدبازی کے ٹوئے ہوندے، کاہلی نہیں کری دی ہوندی۔ جن نوں پہلے سمجھائی دا ہوندا، میں کم کر کے ہی آؤں گا تہاڈے کول، جدوں تسی پیسے پھڑے۔ یار، جن تے کتے وی چل جاندے آ یار۔ او بھا جی، ہن اوہ گلاں نہیں رہیاں۔ ہن ہر پاسے تے خاردار تاراں لگیاں وا، راہ بند کیتے ہوندے۔ ایہدی بوتل کتھے جے، جیہدے چ پناہ لیندا ایہہ؟ بوتل نہیں سی ہوندی جناں کول، مطلب؟ آہو۔ بوتل کتھے تیری؟ او بھا جی۔ جوگی کول اے، جوگی جدوں مرضی ایہدا ڈھکن بند کر سکدا۔ لو جی۔ نہیں بھا جی، ایہنے بوتل رکھی سی گھر، میں اوہ چ بند سیگا، ایں کہتا بزرگ بابا نوں شوگر سی کتے، اوہنے رات نوں کتے باہر جانا سی شبڑ دم کرن، اوہ میری بوتل چک کے لے گیا نال ہی۔ استاد جی، آہ گوٹھی جیہی کوئی راز دی ایہنے مینوں دسیا سی اج ایہناں نے۔ آہ گوٹھی چ کوئی راز نہیں، 70 روپے دی لئی یار، کوئی راز نہیں۔ اور راز والی ہور ہوندی۔ ادھر آ۔ ہاں نا۔ ایہہ رگڑو ذرا، دیکھیو رنگ بدل۔ ایہہ غائب ہو جاندا رگڑن نال استاد جی۔ او میلے چ لئی اے بھا جی۔ آہ دیکھیو۔ او لوہے نال نہ رگڑو استاد جی۔ ہاں۔ ایتھے گوٹے تے رگڑو۔ او بھائی، چارج ہون والی آ۔ ایہنوں لا چارجنگ تے یار۔ بھا جی، میرا جن نہ توڑو، جے جن توڑنا جے تے فیر مینوں میں آپ ٹٹنا وا بھائی، میں آپ ٹٹنا وا۔ میں اک گیا تیرے کول کم کر کے، تین ٹائم دی روٹی توں مینوں دے نہیں سکدا بھائی۔ بھائی، چمبیڑ کے بھل جاندا وا۔ ہیں؟ چمبیڑ کے بھل جاندا وا وی باہر نکل کے نہیں پھردا تردا۔ میں کال کردا ہاں یار، کڈھ لا، تیری مہربانی مینوں ہن۔ اگلا بندہ او یار، ایداں نہیں نا کڈھ لوے، جیہنوں توں چمبڑنا، اوہنے جدوں ایہدے کول آؤنا وا، پیسیاں دی حساب لاؤنا وا، فیر ہی اوہنے کڈھنا وا۔ کڈھنا۔ او بھا جی، چمبیڑتا اوہناں نا، ماریا کسے نشئی نال چمبیڑتا، ایدھروں وی سکا بندہ سی، اوہناں نال چمبیڑتا۔ توں بیٹھا رہیا کر چپ کر کے اندر۔ کداں میں ہن ایتھوں سکا وا، میں چوڑا واں، میں اینا باہر سی، ہن مینوں باہروں کھچ لیا انج کر کے۔ چل۔ او یار، تیرا شناختی کارڈ وی بنیا وا؟ بھا جی، ایہنے دبیا ہویا سارا کجھ۔ ایہدا شناختی کارڈ۔ اقامہ ایہدے کول تیرا؟ ہاں جی، شناختی کارڈ بناؤن گے، اوتھے میں پھڑیا گیا، ہن چھتر پئے۔ کیوں؟ میرا دھڑ میرا وا، تے مونہہ میرا نہیں ہیگا۔ اچھا، مونہہ تیرا نہیں آ۔ کیمرے چ میں آیا ہی نہیں۔ اوئے۔ کلیاں لتاں ہی۔ ہاں، کلیاں لتاں ہی بھا جی۔ میں تاں سلمان خان دی فوٹو لوائی ہوئی اتے اتے۔ بھا جی، اکیا پیا میں ایہنوں۔ میں تے کہہ رہیا میرے کول آ جا، میں تے کہیا میرے کول آ جا، پوری گل تے سن لے نا۔ تنخواہ تیری کنفرم ہو گئی۔ کنفرم تیری تنخواہ 16,000 پاکستانی تینوں دینا وا۔ مونہہ تے سدھا کر۔ ہاں۔ انج میں 15 کر دینا ای۔ تے ہاں انج۔ ٹھیک آ۔ صابن میرے ولوں، نہواؤن دھواؤن تیرا، اور تیرا میں سارا، ایہدے نال حساب نہیں کرنا میں۔ روٹی وی۔ ایہدے کولوں جان چھڑا، کوئی حساب کتاب کر۔ اک مسئلہ وا بھا جی، میں تے کوئی اس توں نہیں جا سکدا۔ ایہنے نا، تہانوں پتہ جن دی اک شکتی، اک جان جیہڑی ہے نا، کسے شے چ ہوندی اے۔ جا شے چ ہوندی مطلب؟ ہاں جی، طوطے چ ہوندی، کسے شے چ وی ہوندی اے۔ ہاں، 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 جیویں ایہدی جان طوطے چ آ، ایہدی جان کبوتر چ، جن دی۔ اوہنوں جو ہوندا وا، اوہ فیر جن نوں ہوندا، ہاں۔ اچھا۔ ایہنے میریاں ساریاں شکتیاں کڈھ کے نا اک سیہہ چ رکھیاں ہوئیاں۔ کس چ؟ سیف چ؟ سیہہ، سیہہ کنڈیاں والی۔ کنڈیاں والی۔ کنڈیاں والی سیہہ۔ ہاں جی۔ تیری جان اوہدے چ آ؟ ہاں جی۔ ہاں جی، ایہدی جان اوہدے چ آ، اوہ میرے قبضے چ آ۔ میں جدوں ایہنوں تکلیف پہنچانی ہوندی اے، میں اوہدا اک کنڈا کھچ دیندا۔ او دُر پھٹے۔ تڑفدا پھردا۔ بھا جی، آہ سنگ نہیں ہیگا، اوہ سیہہ دا کنڈا سجیا ہویا۔ اوہ باہر نکلیا۔ ایہہ ناگی جوگی جدوں مرضی ایہدا چٹا کر دیوے کاغذ، کوئی رولا نہیں۔ اوہو، فیر تے توں نہیں آ سکدا میرے کول۔ تسی بھا جی، اوہ آہ دیکھو، میرے سارے وال ہی نہیں رہے، اوہ کنڈے پٹدا وا، وال جھڑ جاندے۔ نہیں تے توں اوہ چوری کر لے سیہہ۔ نہیں کر سکدا چوری میں بھا جی، اک دو واری کیتی اے، پنج ست سیہاں رکھیاں، اصلی لبھدی نہیں کیہڑی اے۔ میں سیہہ لے کے دوڑیا، میں گندیاں گالاں کڈھ گیا۔ کہندا چنڈاں چُنڈاں مار کے میں تھوڑی دور گیا نا، پچھوں انج کرتا، اصلی سیہہ نوں انج کرتا، میں فیر واپس آ گیا۔ ایہہ میرے کولوں نہیں جا سکدا۔ اصلی سیہہ نوں میں مُڑا مارن ڈیا آ۔ اوہدی کوئی نشانی لا۔ میں نشانی لائی سی بھا جی۔ توں ایداں کر، جیہڑیاں پنج ہوندیاں نا، پنجاں دا کنڈا ہلا کے دیکھیں، جیہدے نال تیرا لنک ہووے نا، اوہ چک لئیں۔ میں کیتا بھا جی، میں نشانی لائی انج کر کے، میں گڈ لا تا، میں کہیا میری سیہ آ۔ میں جدن چکنی سی، گھنٹہ پہلاں بارش ہو گئی، فیر اوہ نشان مٹ گیا بھا جی۔ میرے کول پنج سیاں جی، اوہناں دے نال انفراریڈ ٹیکنالوجی لگی اے۔ ایہہ جیہنوں ہتھ پاؤندا، اوہدے چوں دوسرے چ انفراریڈ نال ایہدی جان چل جاندی۔ میں عام جوگی نہیں آں، ٹیکنالوجی نال سارا۔ AI جوگی آں۔ AI جوگی۔ نالے بھا جی، ایتھے میرے نشان ہون تاں دھپڑ جیہا بنیا، ایہنے چپ فٹ کرائی آ۔ ہاں جی۔ چپ فٹ کرائی آ، ایہنوں پتا لگ جاندا سگنلاں توں، ایہنے کوئی ڈیوائس وی رکھی آ، میں واپس مینوں کھچ لیندا۔ لوکیشن؟ ہاں۔ اوہو، توں تاں بہت بھیڑا پھسیا فیر۔ بس بھا جی، پتا تے کیا، ہور ایڈوانس تے دتا کوئی نہیں ایہنے، جمع پھسیا واں۔ پیسہ دھیلا کھلا ایہنوں دتا، سارے خرچ پورے کیتے، لیکن ایہنے کوئی کم پورا نہیں کیتا۔ ایہنوں میں کسے دے گھر بھیجیا، اوتھوں میں کہیا کوئی گیم، زیورات، یہ وہ پا کے آئے گا۔ اوہناں دے گھر گیا تے اوہناں نوں جا کے پچھ پچھ کے تے آ گیا، کہندا چلو کل نوں آ جاواں گے۔ اوہ ستے پئے سی۔ بھا جی، ہن چوریاں ڈکیتیاں تے نہ میں کرنا، میں کیہڑا رانگا ڈاکو؟ نہیں، نہیں، صحیح گل، صحیح گل۔ میں بے ایمانی نہیں کر سکدا، ایہہ دو نمبری کردا بھا جی۔ ہاں، ایہہ اوہ سیہ چوری کرا، سیہ چوری کرا کس طریقے؟ بھا جی، میں سیہ چوری کرائی، کرن دی کوشش آپ ہی کیتی آ۔ میں نیر چ انج کر کے سیہ پھڑن لگا واں، اوہ کنڈے میرے ہتھ پھر گئے بھا جی، چھلنی ہو گیا سارا۔ توں سپاری دے سیہ دی کسے نوں یار۔ سپاری میں یار، طوطے چ کیوں نہیں رکھی جان توں؟ بھا جی، طوطیاں دا ہن ٹرینڈ ختم ہو گیا، نواں جوگی۔ اڈ جاندے نالے اوہ۔ بالکل اڈدے نہیں، اوہ ساڈے قبضے چ ہوندے آ۔ ایہہ جوگی نے سیہ اس لئی رکھی کہ ایہہ ہتھ پاوے تے زخمی ہو جاوے۔ بھا جی، غلط بندیاں نوں چمبڑدا وا۔ ہن سرکاری افسر وا، اک محکمے دا بندہ وارڈن والا، اوہنوں چمبڑدا مینوں۔ اوہ دھپے کھلوتا ساری دیہاڑی، پسینہ آیا، میں لتھ گیا۔ جتھے وی تاں جی اک کھسری نوں چمبڑ کے واپسی تے آن کے کہندا، "جی میرے آقا۔" اوہ وارڈن والا مینوں کہندا، "یار، توں ایتھے کھلو کے ٹریفک ٹروفک کنٹرول کر، میں روٹی کھا آواں۔" ہن مینوں کی پتا سی میری اکھ لگ گئی، میں کتے انج کر تا اے۔ اوہ ساری کھل گئی بھا جی، اوہ گڈیاں آپس چ وج گئیاں۔ پلے دار چمبیڑ تا ایہدے نال، میں کہیا چل ایہہ وی ذرا محنت کش ہوئے گا۔ پلے دار نوں چمبڑیا بھا جی، اوہنوں وڈی پنڈ چکا دینی، ہلا شیری دے کے وچوں آپ نکل جاندا۔ 100 کلو دی بداماں دی بوری موڈھے تے۔ بھائی، جدوں پیسے مینوں، میں کے جی دے حساب نال چمبڑدا۔ مینوں پیسے دتے اوہنے 40 کلو دے، اوہنے کیوں 100 کلو چکی؟ میں 60 کلو کیوں چکاں؟ میں تیرے پے دا نوکر لگا واں؟ اک سال دے وچ وچ ایہہ تہاڈے کول آ جائے گا، کیونکہ سیہ دے کنڈے کوئی 360 کو رہ گئے نیں۔ او بھا جی، توں جنے کنڈے پٹنے نا پٹ لا، تیری مہربانی۔ میں واپس بھائیاں کول ہی آؤنا واں۔ میں اپنا پیسہ پورا کرن توں بغیر، میں اوہ جوگی نہیں جیہڑا اپنا انتقام بھل جاندا۔ کنا کو کرنا یار اوہنوں؟ توں اینا تے گیڑا دے دے کے لوکاں نوں لٹ لیا، ہور کنا کو کرنا ای؟ نہیں کردا ایماندار، جنا ایہنے میرا بھٹھا بٹھا تا ایماندار۔ او تن بچیاں ویاہ لیاں توں میرے سر توں، ہن معافی دے دے، او میرا وی کتے کرا دے۔ میرے کول 2600 ہور جن آ جی، اوہ کم کردے تے میں اپنا گھر دا نظام چلا رہیا، ایہنے لیکن اوہنوں خراب کر تا۔ 2600 جناں دے نال صرف گھر دا نظام چلدا؟ بس ماڑا جیہا ایہہ۔ توں کی مطلب کردا وا؟ 2-2، 3-3 روپے چ کڈھدا جن؟ بھائی، تسی 2600 جن دیکھ کے ایہی کہنا یار، لگان فلم لگی اے۔ ایڈے ماٹھے جن وا، سب توں اچھا میں واں۔ میں اوہناں چ کھلوتا شاہ رخ خان لگدا واں۔ نہ، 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 ایہہ کچرا وا، کچرا۔ ہاں۔ اوہ باقی جن میرے نال اعتراض کردے کہ یار توں ایہنوں وی ایتھے ہی رکھیا، لیکن میں ہن پیسے خرچ بیٹھا، میں پورے تے کرنے نا بھا جی۔ یار، جے کجھ 2600 آ تاں اوہدی جان چھڈ دے یار، توں اوہنوں جان دے۔ میرے سر توں تن بچیاں ویاہ لیاں۔ او توں یاسین ٹینٹاں والا، میں تیرے سر توں تن بچیاں ویاہ لیاں۔ کیہڑیاں پنج؟ یاسین ٹینٹاں والا۔ نہیں جی۔ یار، توں اوہناں زیادتی جو کی کر رہیا۔ میرے بڑے بزنس آ بھا جی، میرے پرائیویٹ سکول نیں، میں صرف جناں دی کمائی نہیں کھا رہیا۔ او توں جناں دی وی کھا رہیا، مینوں سارا پتا وا۔ میں دس دواں ایتھے فیر۔ ایہہ سچائی دا پیکر بن جاندا، مینوں نقصان ہو جاندا بھا جی۔ بھا جی، میری امی جی نے مینوں اکو گل سکھائی آ، میرے پاپا نے کہیا سیگا کہ بیٹا جھوٹھ نہیں بولنا، سچ بولنا بس۔ توں میرے کول آ جا، چنگا رہے گا، پر اوہ سیہ دا کی کریے ہن؟ بھائی، سیہ کوں کڈھاؤ کسے طریقے نال۔ او یار، سیہ موڑ یار، جا 200 نان ٹکی کھا لئیں جا، 200 روپے۔ یار، توں سیہ مینوں دے دے، کنے پیسے لینے دس۔ 20 لکھ روپیہ دے دیو تے جن تہاڈا۔ نہ، 20 لکھ روپیہ، 10-20 ہزار دی گل کر۔ بھا جی، جیہڑا اینا تے میرا ایہدے اتے لگ گیا۔ تہاڈا بھرا اینا چلیا نہیں آیا ہلے۔ او یار نہیں، غیب وی نہیں توں ہوندا، تیرے کول ککھ وی نہیں گا، رکشیاں چ دھکے کھانا میں۔ 20 لکھ روپے چ تے مینوں 0 میٹر جن لبھ جانا۔ ہاں جی۔ Tom Cruise type. او بھا جی، اوہدی گارنٹی نہیں ہوندی، بھرا تہاڈے دی گارنٹی آ۔ یار، اوہ ویکھ ٹام کروز دی فلم ویکھی؟ ٹام کروز پتا اے انساناں دا اک گوریاں دا۔ بلڈنگاں توں بندہ ہو کے چھال ماردا، توں جن ہو کے ڈردا۔ بھا جی، میں مار دواں چھال، میری تن واری ہڈی ٹٹی ہوئی آ۔ ہن میں لنگڑا کے تردا واں ماڑا جیہا۔ ایہہ توں غلام عباس ایں جیہنے تن واری ہڈی ٹٹی ہوئی اے۔ یار، اوہدیاں شکتیاں واپس کر یار، تیری مہربانی۔ او میں نہیں لینیاں شکتیاں، میں جواب ہی لینا، مینوں کم توں کڈھ دے۔ ایہدے چ شکتیاں ہے ہی نہیں۔ رکھ چھڈیاں ہی نہیں۔ یار، میری گل سن، اک منٹ ٹھہر۔ بھا جی، امی دھو دو والا جن ایہہ، کوئی شکتی نہیں ہے۔ کیہڑا؟ امی دھو دو۔ امی دھو دو۔ بچہ کہہ رہیا، ایہہ بچہ وا۔ اچھا، میری گل سنو، میں تہانوں دسدا طریقہ۔ تسی پتا کی کرو؟ تسیں ایہدے کول چمڑیلاں والا کم ختم کر لو۔ جی ٹھیک۔ تسیں گھراں دے وچ کوئی گیم پاؤ، گھراں چ ایہنوں بھیجو، گھراں دے نال حساب کتاب لاؤ بس۔ بھا جی، لوکاں دے گھراں چ وی بھیجیا تے ایہنے میری نکاتی کرائی اے۔ کی کردا یار گھراں چ جا کے؟ صرف توں جا تے جا کے اوہناں دا جائزہ لے کے دس دے اوہنوں۔ بھا جی، میں اک گھر گیا واں، ایہنے مینوں کہیا جا کے توں چمڑنا ای آ، صرف 2-4 دن رہنا وا، کھا پی کے باہر آ جائیں۔ میں ہلے انج کر کے گھر وڑیا ای آں بھا جی، اوہناں دے بچے عینک والا جن دیکھن ڈئے سی۔ ہیں؟ عینک والا جن۔ فیر؟ بھا جی، میں ڈردا واں، جنا جنا ڈرامے میں دیکھدا۔ ڈردا واں؟ چلو۔ عینک والا جن ڈرامہ لگا توں باہر آ گیا؟ ڈر گیا بھا جی، لے، جناں نال کون لڑے؟ صرف ایہدا ڈر لاہن لئی میں ایہنوں 45,000 دی ڈیو پیا تی کہ ایس توں اگے جت۔ تسیں کداں میرے دین دے سکدے آ؟ بھا جی، ہن دیکھو، اک بندہ وا، مینوں ہن کوئی موقع تاں دیوے کوئی یکدم۔ میں ہلے گھر آؤن ڈیا موٹر سائیکل یامے تے، مینوں کہندا، "فٹافٹ وڑ جا، فٹافٹ وڑ جا، بندے چ وڑ جا۔" میں یاما لے کے وڑ گیا۔ یار، توں طاقتاں توں کم نہ لیا تے ذہن توں وی کم لے لیا۔ ذہن توں کم، ذہن اوہدا چلدا ای نئیں بھا جی، چیزاں اینیاں بھلدا وا۔ اک بندے نوں چمڑیا وا تے واپسی تے تر کے ای آ گیا، موٹر سائیکل اوتھے چھڈ۔ ہیلو۔ تے بھا جی، فیر کیہڑا رولا؟ یاما میرا سی، میں لے آؤں گا۔ تیرا سی۔ بھا جی، اک بندے نوں میں چمڑیا، میں یقین منو، اوہ بندہ نوں کہندا، "یار، جدوں جن چمڑیا، میرا ساہ نئیں رکنا۔" میں ادھر سگرٹ لایا سی۔ بہہ کے سگرٹ پین ڈیا۔ ہن وی کتے بندے تاں چمڑ یار، کوئی بندہ لین لاٹ ہووے، سوہنی کاٹن پائی ہووے، اوہ اپنے توں ماڑے نال چمڑی جان ڈیا، کوئی لیول we ہوندا۔ تیری سیہہ مڑا دئیے، گل کر، سیہہ مڑا دئیے تیری۔ ایہدی لوکیشن خراب ہوئی اے، ایہنوں میں چھڈدا مجھ تھلے، جاندا کٹے تھلے آ بھا جی، غلط بندے نوں جا کے چمڑ جاندا۔ او نوکی جوگی، توں لوکیشن میری سچوئیشن the صحیح کر۔ نوکی جوگی۔ فیر میری سیہہ واپس کر دے۔ جے ہن توں کنڈا توڑیا، میں تیری، میں دیکھیں میں۔ اوئے نہ، نہ، آقا وا تیرا۔ آقا میں دیکھ لئے بڑے آقے، آقا میں دھروڑاں وا روڈ تے دیکھیں ہن۔ 20 لکھ روپیہ لے دے تے سیہہ لے جا۔ توں سیہہ لے، سانوں سیہہ بہت بھا جی، اوہ نویں بنا گئے سی۔ ٹھیک اے، میں کنڈا کھچ دیاں گا، رل جائیں گا، بھسم ہو جائیں گا۔ توں کنڈا کھچیں سہی جے۔ آ لے کنڈا کھچن لگا۔ نہ یار، نہ یار، ایتھے نہ کنڈا کھچیں۔ ایہنے کھچیا نئیں، ایہنے کنڈا کڈھیا وا۔ ہاں۔ یار، سیہہ ایہدی ہن موڑ دے، اب بادشاہ کہہ رہے نا یار۔ توں یار بھرا لگدا، توں ریکویسٹ کردا نا، سر متھے تے آ۔ 20 لکھ روپیہ دے دیو، لے جاؤ سیہہ۔ چلو کوئی نئیں بھا جی، اسیں 20 لکھ روپے نئیں بھا جی، 20 لکھ روپے۔ گل تھوڑے پیسے چ مکا۔ 20 لکھ روپے نئیں آ، گل ایہہ آ، ایہہ میرے کول آئے گا، 6 مہینے، 7 مہینے تے میں محنت کراں گا، فیر ایہہ 20 لکھ روپے والا کاریگر بنے گا۔ ہاں۔ ہاں جی۔ میرے ولوں 1.25 لکھ دا کاریگر ہووے، 1.25 کروڑ دا، مینوں میری 20 لکھ دیو سیہہ۔ چلو جی، تسیں 20 لکھ لے لو، لیکن ایہدے سارے جیہڑے بقایا جات نیں، اوہ تے گورنمنٹ دے ایدھر اودھر جیہڑے بند ہوئیاں چیزاں، اوہ سارا مینوں اوکے کرا دیو۔ نئیں نئیں، جیہڑیاں چیزاں ایہدیاں چل رہیاں نیں، ایویں ای تہانوں ملن۔ ککھ وی نئیں چل رہیاں، اوہدی نبض ای چل رہی کلی۔ زبان چل رہی بھا جی۔ ایہنے ہر شے میری ملیا میٹ کرتی۔ میں بالکل نیوٹرل، این چکور نواں جن سیگا جدوں میں آیا۔ شاپر میرے نے آپ لائے آ، پچھو۔ تسیں دیکھیا سی کیسا کھلارا پیا ہویا سی، میں ایہنوں سنوار کے، تراش کے اک حسین و جمیل جن بنایا۔ آہ حسین و جمیل، حسین و جمیل آ۔ حسین و جمیل بنا تا توں؟ ہاں، دیکھ لو، آہ فل تیار آ میں۔ گل وگڑی کتھوں یار؟ تہاڈے چ تاں محبت ای بڑی ہوندی سی۔ گل تینوں دسن تے تینوں سمجھ لگن ڈئی۔ اوہ دو نمبر کم کراؤندا، اوہ نئیں اوہ کردا۔ یار، میری سن گل، 9000 روپیہ مہینے تنخواہ دا، اوہ چ وی کہندا تیرا GTA کٹیا گیا۔ کی کٹیا گیا؟ اوہ جیہڑا کردے، GTA کٹیا گیا تیرا۔ GTA کٹیا نئیں، ایہنوں میں TA DA دتا بھا جی۔ اوہی تیرا کہندا TA DA کٹیا گیا تیرا۔ 12,000 روپیہ دتا، 1300 روپیہ نال TA DA دتا کہ توں آنا جانا، تیرے ٹریول الاؤنس۔ بھا جی، ادھار ای کھائی جاندا وا۔ ہر اک ادھار کھا، کوئی جن آ رہیا اوہدے کول لے لینا۔ اوہ اگلے مینوں وچھا لیندے اوتھے، لافے کراؤندے میرے فیر۔ وی تیرا مالک ہن تر کھا گیا، تیرے کول تر دے پیسے وی نئیں ہوندے۔ ایہنوں کتے آؤٹنگ تے لے گیا۔ اوئے آؤٹنگ تے آپے ای چل جاندا سویرے سویرے اٹھ کے۔ نال دکان اے جی، اوتھے چاہ والی دکان اے، نال اوہناں نے فلماں فلماں لائیاں ہوندیاں، ساری دیہاڑی اوتھے بیٹھا رہندا۔ بھا جی، 19 چاہواں، میں چاہواں ای اینیاں پی جاندا، روٹی لبھدی نئیں، میرا بواسیر ہو گئی، یقین منو۔ کیہڑا جن اے یار؟ اوتھے تے میرا علاج نئیں کراؤن ڈیا، مینوں فری دی دوائی لے کے دئی جان ڈیا حکیماں کولوں۔ ساری دیہاڑی اوتھے چاہ والی دکان تے لوما والیاں نال بیٹھا رہندا۔ ٹھیک اے بھا جی، ایہنوں اپنے کم دی کوئی فکر نئیں، اوتھے بھاونا والے نال انج کر کر کے دھاگے پھڑا رہیا۔ ایہو ای محنت میرے نال کرے، ایہدی میں زندگی بدل کے رکھ۔ اچھا یار، اک منٹ، اک گل دس، ایہہ جدوں کسے نوں روحانی کوئی کسر ہوندی اے، ہاں جی بھا جی۔ میں سچی گل پچھ رہیا جن بادشاہ، اوہ جدوں کسے عالم کول جاندے نیں یا کسے اللہ دے نیک بندے کول جاندے نیں یا قاری، مسجد دے قاری کول جاندے، جیہڑے کردے نیں، اوہ سب توں پہلے کہندے وڈا گوشت نئیں کھانا۔ ہاں جی بھا جی۔ ایہہ تہاڈا کی رولا ہوندا وڈے گوشت دا؟ بھا جی، بیسیکلی جیہڑی آفات و بلیات ہوندیاں وا نا، ایہہ وڈے گوشت تے زیادہ ہوندیاں وا۔ اچھا جی۔ کٹا، بچھا، ایہدے زیادہ سسٹم ہوندا ساڈا۔ ایہہ ساڈا من پسندیدہ فیورٹ ہیگا وا ایہہ۔ اچھا۔ ہاں جی۔ استاد جی، نہر تے نہاندیاں کتے اک چاچے دے سوآ پرو تا پانی چ ایداں۔ اوہ سوآ۔ چاچے دے سوآ پرو تا۔ سنگھ وا یار۔ اوہ نہاندا۔ سنگھ آ یار۔ یار توں آہ رکھ لا۔ آہ جیہڑی گل۔ ایہدے چ شکتیاں ہے۔ ایہدے چ، ایہدے چ شکتی بخت۔ ایہدے چ شکتیاں کپوریاں وی ہے۔ گیا۔ مینوں تاں بھا جی اوہ جن چاہیدا جیہڑا غائب وی ہووے تے واپس وی آوے۔ ایہہ انج غائب ہوندا، تیری سوچ آ۔ ہاں، میں احتیاطاً تاں ہی کہنا کہ واپس وی آوے۔ آ جاندا واپس وی۔ میں واپس آ وی گیا سمجھیں۔ معافی منگ کے نا واپس آوے۔ قسمے ایہہ تے مہینے چ 15-15 دن غائب ہوندا اے۔ ایہہ نہیں، میرے نال ایہدا ہی تسی کمپرومائز کراؤ، کم کرے گا تے پیسے کمائے گا۔ اچھا، تیرا ایس توں بغیر گزارا تیرا وی نہیں لگ رہیا مینوں۔ بھا جی، صرف ایہدے ذہن چوں سچ تے سچائی کڈھ دیو، میرا کم چل گیا۔ میں ایس ٹائم جیہڑا کھڑا واں نا پورے وجود دے نال، اپنی سچائی دی وجہ توں، آہ چہرے دی نرانیت دیکھ لے، ایہہ سچائی اے صرف۔ یار، ایہدی ہابیز کمزوری لبھ کوئی، جیہڑی ایہدیاں عادتاں وا، اوہ لبھ۔ فیر ایہنے تیرے قابو۔ کمزوری بھا جی مینوں پٹھیاں دی آ بس، اس توں علاوہ کوئی کمزوری نہیں۔ پٹھیاں دی کمزوری، اوہ میں دوائی کھا رہیا، اوہ اللہ دے حکم نال سیٹ ہو جانا۔ میری امی نے بھیجی دوائی مینوں حکیم صادق دی۔ بھا جی، ایہنوں میں جیہڑا کمرہ دتا وا۔ ہاں، اوہ کمرہ اوہدے نالوں اچھا کمرہ نشئی دا ہوندا وا، جیہڑا توں اوہنوں دتا وا۔ ایہنوں میں جدوں دتا، رنگ کرا کے، صوفہ اک اندر لوایا، اک LCD لوائی، اک بیڈ، کہ سکون نال رہوے۔ روزانہ ایہدے کمرے چ اخبار کوہ قاف دا لوا کے دتا کہ ایہنوں اوتھے اپنے پنڈ دی خبر۔ سب جھوٹھ آ بھا جی، بکری والے کمرے چ پاؤن ڈیا مینوں۔ بکری نے میرا گٹا کنی واری کھادا بھا جی۔ انگوٹھا فلیکسیبل پوایا ہویا وا، میرا انگوٹھا نہیں آ، لیلا کھا گیا بھا جی۔ چلو ٹھیک اے۔ بھا جی، میں سویرے اٹھدا اپنا مینگنا جھاڑدا واں۔ کوئی نہیں، گل مینج کرنا پیندا۔ یار۔ بھا جی، اک پانی دے گلاس نال میں 3 کلو پٹھے کھا کے ستا رہیا کتے۔ تے ایویں کردا رہیا۔ تے یار۔ بھا جی، میں یقین منو ہفتہ بکریاں رہیا، میں آپ مینگنا کرن لگ گیا۔ 12,000 روپیہ میں موبائلاں والے نوں دتا، نکر تے دکان آ کے، کہندا تہاڈا جن میموری کارڈ بھرا کے لے جاندا۔ تے بھراؤنا کاہدے، کھیسے چ پاؤنا؟ موبائل تاں میرے کول ہے نہیں، منہ نوں میں سنیہا دین ڈیا واں۔ اوہ LCD لگی نہیں تیرے کمرے چ؟ ہفتہ۔ LCD کیہڑی؟ اوہ پٹھی کر کے لائی آ، اودھروں توں اپنے نوں کیتی ہوئی آ۔ اصلی پاسا میرا میل کر۔ ہفتہ بکریاں نال رہیا وا۔ ایہدے پونچھ ہے نہیں سی، وینگن کر اتوں آہ ہلاندا سی ایں کر۔ یار، حالانکہ بھا جی، ایہناں دا اوہ نظام ہوندا ہی نہیں اے، میں ایہنوں فیر وی بیت الخلا اٹیچ والا کمرہ دتا۔ اوئے۔ بھا جی، میں بیت الخلا کی کرنا بھا جی، دسو مینوں فائدہ بیت الخلا دا، جدوں کھوانا ہی کجھ نہیں۔ آہو یار، ایہہ وی ٹیکنیکل۔ نہیں، آؤٹ گوئنگ ہی بند کرتی اگلے دی توں۔ یار۔ مینوں کجھ کھوا تاں سہی یار۔ جناں دا اک ڈائٹ پلان ہوندا بھا جی، ایہہ اوہدے توں باہر نکل۔ بھا جی، تسیں یقین منو، تسیں کہنا جھوٹھ بولدا، میں جھوٹھ نہیں بولدا۔ میں جان بجھ کے بیت الخلا چ جا کے پانی روڑھدا وی، یقین کرو۔ بھا جی، دیکھو، جدوں بندہ چن تے چل جاندا، اوہدے پیر تھلے لگدے؟ نہیں۔ ایہہ کوہ قاف چوں عوام آئی اے، ایہناں دا ایتھے ڈائٹ پلان بدل گیا تے ایہناں دے ایتھے پیر نہیں لگن گے۔ توں ایہدے کول نا جم وی کرایا کر یار۔ اوہ میرے کنا کمزور ہویا پیا۔ پیر ہی لگن ڈئے آ مینوں، پیر ہی لگن ڈئے۔ مسیتوں چک کے جتی دے تی مینوں ایڈے تلے والی، اوہ جیہڑی اک لت چھوٹی وڈی والا نہیں پاؤندا، اوہ دے تی مینوں، میں اچا نیواں ہو کے ٹردا سی۔ تاں جی، اودھر جوگی ولوں ویکھو، ایداں لگدا ہنیرے چ وکٹاں ویکھن ڈئے۔ توں ویکھی جا جوگی ول۔ بہرحال، یعنی بھا جی، میری جان چھڑا دیو۔ یار، میں تے کجھ نہیں، اوہ تے ہن توں بجھا اوہدے کول۔ اوہ جیہڑی سیہ کنڈیاں والی نا، اوہدے چ تیری جان آ۔ ایہنے پنج سیہاں رکھیاں وا۔ او یار، اوہ تے توں کر لے، پنجے ہی لے آ چک کے۔ اک جن دے نام ہوندیاں ہی پنج آ، اس توں زیادہ نہیں ہوندیاں، نہیں تے میں رکھ لینیاں سی بھا جی۔ بھا جی، مینوں فیر بند کرانیاں پیندیاں۔ ایہنے پلاننگ کیتی آ۔ تے کوئی جیز دی سیہ بند کرا دے۔ ایہنے دو ٹیلی نار دیاں سیہاں رکھ لا بس۔ نہیں، نہیں، اک جوگی دے شناختی کارڈ تے پنج سیہاں کھلدیاں نیں بھا جی۔ یار، تیرے کول گھر دے ہی کم کرا، باہر دے نہیں نا کردا، اپنے گھر دے ساتھ ہی کرائی جاوے۔ اوہ کہندا گھر رکھن والا ہی نہیں اوہ۔ فیملی اے نا۔ کیوں، گھر کیوں رکھن دا؟ میں کتے لت گھماؤنا واں؟ گھر کیوں، گھر رکھیا نہیں مہینہ مینوں دسو۔ ایہدے بچیاں نے مینوں رول کے رکھ تا، ذلیل کر تے بچیاں نے۔ ہوٹے ماٹے لئی جاندے آ، میں نشان پا تے آ۔ ایہدا سب توں نکا بچہ اوہدے اتے چڑھیا وا، میں جھوٹا دینا، یورن کر تا۔ اوہ کوئی جن دی عزت ہوندی آ؟ چل، تیرے بھتیجے ہی آ، کوئی نہیں، تیرے آقا دے بچے نیں، کوئی گل نہیں۔ آقا تے ہن میں دھرونا، دیکھیں توں۔ اوہ میں دکھوں آقا جی، لگو پتا تہانوں۔ بس فیر سیہ میں گنجی کر دینی اے۔ کر دے گنجی، کوئی نہیں۔ اچھا، تے ایہنوں پھیری لوا دیا کر یار، امرود ویچن والے آ، کیلے ویچن۔ او یار، کوہ قاف توں جن آ یار، پھیری لاؤندا چنگا لگدا یار۔ یار بھائی کالو، کوئی لیول ہوندا جن۔ یار، تینوں میں جتیاں دی دکان تے لوا دوں، اتے بیٹھا رہیا کر، اتوں سٹدے آ۔ ہاں جی۔ اوتھے آرام نال اتے ہی رہیا۔ لگا تاں۔ ایہنوں نہ لوایو، ایہنے اتوں لگا بھا جی، لگا واں، لگا واں۔ اوہنے مینوں تھلوں آواز دتی، اوہنے کہیا، "9 نمبر سٹ اوئے۔" میں تاں اوہنے اپنی شکتی دے حساب نال سٹنا سی۔ میں ایداں سٹیا کھچ کے، اوہ زمین پاڑ کے تھلے چلا گیا۔ تہاڈی دکان 9 نمبر لبھدی رہی۔ اوہ 9 نمبر تھلے چلا گیا، اوہ مائی نوں لے کے تھلے چلا گیا، کسٹمر نوں۔ مائی نوں دکھاؤنی جتی، اوہ تھلوں لے کے آیا۔ سنگل پا کے مائی تاں چکی فیر۔ یار، ایڈا کیہڑا توں اتوں سٹتی یار، تے کوئی شکتی آ گئی نا وچ۔ بھا جی، چھتری پھڑدا نہیں گا، اوہ پیپ ایتھے پھسا لیندا تیری۔ رو دی ریڑھی لوا دئیے تینوں ایہدے ریلوے سٹیشن دے باہر؟ رو کی ہوندی بھا جی؟ گنے کا رس، گنے کا رس۔ ہاں، ہاں، ہاں۔ اوہدی ریڑھی لوا دئیے؟ اوہ بھا جی، لوا کیتی سی میں بھا جی۔ ہاں۔ اک تے کم وی سارے کیتے۔ سارے کیتے نیں ایہنے۔ کچی لسی دا ایہنوں میں کم کروا کے دتا۔ کاہدا بھا جی؟ ہاں، کچی لسی دا۔ ہاں۔ ایہہ کچی نوں وی توڑ توڑ کے دے رہیا، اینی کچی کرتی۔ بہرحال یعنی بھا جی، تسیں مینوں اپنے کول رکھ لو، تہاڈی مہربانی۔ ایہنوں کچی لسی دا کم کرا کے دتا، لسی دے کے گاہک نال کچی کری جاندا۔ تیری میری کچی۔ یار، ایہنوں کٹ پیساں دا کم کرا دے۔ کیہدا؟ نہیں۔ کٹ پیساں دا استاد جی، اوہ کم ٹھیک آ کپڑے دا۔ توں کٹ پیس لا کے ہفتہ بازار، اتوار بازار، پیر بازار، اوہنوں کچھ میں کیتا بھا جی، اوہ وی کیتا۔ ہیں؟ پہلے دن ای ایہنے مینوں دتا پا پونا جیہا ہوندا کوئی کٹ پیساں، کہندا جا کے بازار لا۔ اوہ تہاڈے بھرا، میں ایسے حال چ چلا گیا، اوہ مینوں کسے نے منجی نہیں دتی کرائے تے۔ ویگن دا کلینڈر لواتا بھائی، سارے کرایہ لے لو کے تے وچوں غائب ہو گیا۔ اوئے ہوئے۔ اوہ ڈرائیور میرے کول آ گیا، میں اوہنوں پھیرے دے پیسے دتے۔ غائب نہیں سی ہویا، غائب نہیں سی۔ اک مائی نے بھائی دوروں اشارہ کیتا، مائی ذرا لاغر سیگی، اوہدے کول تریا نہیں سی جان ڈیا۔ میں مائی نوں لین گیا، اوہ ڈرائیور نے پچھوں ویگن چڑھا لئی۔ نہیں، نہیں، ویگن میں اوتھے ای رہ گیا بھا جی، جیہڑا کرایہ اکٹھا ہویا سی لا کے میں ڈرائیور چ بہہ کے فیر آیا واپس۔ نہیں، ایہدا حق بندا یار۔ نہیں، حق نہیں بندا۔ ویکھ، ویگن چوں سارے کولوں کرایہ پھڑ لیا، فیر ای مائی نے آواز ماری۔ یار، چوڑیاں دا کم کر لا، اگوں عید آ رہی۔ کیہڑی چوڑیاں؟ لیڈیز چوڑیاں۔ لیڈیز چوڑیاں۔ کیتا سی بھا جی، میں وی کیتا بھا۔ ایہنے اپنا نہیں سی کرایہ مینوں کرا کے دتا، کسے کولوں آیا مینوں 300 روپے دیہاڑی تے بھا جی۔ میں اک عورت لیڈیز نوں، وچاری خوبصورت سیگی، پیاری سیگی، این نین۔ دیکھیا، ایہناں گلاں دی وجہ توں ناگی جوگی بدنام ہو گیا بھا جی۔ میں بھا جی اوہدا گٹ پھڑ کے انج کر کے چوڑیاں چڑھاؤن لگا، میں ایہی پچھیا تہاڈی، will you marry me? میں ایہی کہیا بس، اوہنے میرے تھپڑ شروع کرتے بھا جی۔ توں کیوں پچھیا یار؟ کوہ قاف نہیں ہیگا، پہلے پچھ لئی دا ہوندا وا۔ تے ایہی پچھیا سی، will you marry me? اوئے، نہیں پچھی دا۔ دس یار۔ لوکی ناگی جوگی دی وجہ توں حیا کر کے۔ بھا جی، میری جان چھڑا دیو، تہاڈی مہربانی۔ جان تیری چھڑا دیندے۔ ایہنوں بادشاہ دیکھ جان چھڈان، میں ایہنوں بچیاں طرح رکھدا بھا جی، میں ایہنوں سندباد لے کے گیا۔ اوتھے اوہ کشتی والا جھوٹا دوایا اوہنوں، اوتھے چیکاں ماری جاوے، الٹیاں کری جاوے۔ بھا جی، اوہ ایہنے مینوں کشتی تے بٹھاتا، میں کدی کشتی تے بیٹھا نہیں، میں دل دا کمزور آں، میرے پٹھے کھچے جاندے بھا جی۔ اک تے پٹھے کھچے جائے، اوہ ایتھے سینے تے ہوا وجدی، جو میں آ جاندا، ایہہ ہوندا سی بھا جی، مینوں ڈر لگن لگ گیا بھا جی۔ استاد جی، اک کندھ نال فون سنن ڈیا، اوہ اک بندہ قنات بنھ گیا اوتھے۔ اچھا، اوہ تیرے سنگ تے سر آ۔ بھا جی، آہ تہاڈے ایتھے کوئی فن دنیا بنی آ، اوتھے لے گیا مینوں۔ اچھا۔ اوہ مینوں بھوت بنگلے چ واڑتا۔ اوہ تینوں اوتھے، تینوں کاہدا رولا؟ مینوں ڈر لگیا، مینوں خوف، مینوں 3 دن بخار نہیں چڑھیا بھوت بنگلیاں توں۔ اندر بھوت دیکھ دیکھ کے میں ڈر گیا بھا جی۔ ایہدی سیہ واپس کر تے ایہنوں ایتھوں 9 نمبر ویگن تے بھا، ایہنوں تور کتے۔ ایہہ جن نہیں ہیگا، ایہنے سانوں گیڑا دتا ای۔ میں جن آں بھا جی۔ اوئے آرٹیفیشل بھوت آ یار، بھوت بنگلے چ سانوں پاگل بناؤندے آ۔ ہاں، میں اک واری مر گیا سی بھا جی، مینوں اوہناں نے اوہ دیگاں نوں چکیا اوہناں سٹاف نے، میرے منہ چ پانی پاؤندے رہے۔ ہے جن ای آ، ہے جن ای آ، لیکن ایہہ ستمایا سی، ایہدے چ اینیاں شکتیاں نہیں ہے بھا جی۔ ستمایا نہیں، توں مینوں ازمایا وا، توں مینوں بہت واہیا وا۔ تن بچیاں میرے سر توں ویاہیاں توں، دن رات محنت کیتی میں۔ بچیاں، کی کرنا؟ مینوں واہیا وا، توں مینوں ازمایا وا۔ میری سیہ مینوں واپس کر دے، مینوں لینی آؤندی آ۔ کسے تے نیند والیاں گولیاں کھوا کے سیہ چک لے۔ ایہدا ایہی حال وا، تینوں دسدا۔ اوہ نیند دیاں گولیاں بھا جی، پورا پتا کھوایا وا، سویرے اٹھ کے کہندا لو قبض سیٹ ہو گئی۔ جوگیاں تے گولیاں اثر نہیں کردیاں۔ لگو پتا جدوں میں 35 والی کیتی نا ٹھاہ کر کے تینوں۔ اچھا یار، تیرے چ کوئی اک حرکت جناں والی ہے؟ ہاں جی بھا جی۔ کی؟ کھانا، کھانا جناں والا ای۔ ہائے، کھانا توں مینوں بڑا پورا پورا دنبہ پاؤن ڈیا۔ دوپہر دی روٹی کدی سلاد دے دینا، کدی چٹنی دے دینا۔ 5 کلو پنجے اک ٹائم کھا رہے آں۔ مرغی دے؟ ہاں جی۔ او توں مینوں، میں چنگا بھلا اوتھے بکرے کھانے، کٹے، توں شاکاہاری کرتا مینوں، مینوں سبزیاں ای کھائی جانا میں۔ جمعے دی جمعے وڈے بھا، اتوار دی اتوار ایہنوں پنجے۔ طاقت والیاں چیزاں، ہر چیز۔ مرغی دے پنجے؟ ہاں جی، مرغی دے پنجے۔ ہاں جی بھائی، دیکھ لو، مرغی دے پنجے وی کداں کھواؤندے۔ صرف ایہہ جن آ، صرف ایہدی وجہ توں میں بغیر دھوئے توں پکا لینا کہ چلو کوئی نہیں، جن راضی رہے۔ یار، ایہنوں تاملی فلماں دکھا، شاید شکتی آ جاوے۔ اوہ چ کنیاں کنیاں اے شکتیاں طاقت والی۔ اوہ جھوٹھ، سب جھوٹھ آ بھا جی، تہاڈا بھرا اک نمبر دا کم کردا، رسید کٹ کے دیندا وا۔ یار، تیرے چ کوئی جن والی کوئی اک ادھ گل دس۔ بھائیاں والی گل آ تہاڈے بھرا چ۔ آہ لے۔ پورا بھائی آ میں۔ بھائی لگا بھائی۔ اوہدی سیہ موڑن دا دن ای توازن کھو گیا وا۔ ایہہ صرف ایہدے چ اک خرابی اے کہ ایہدے چ بھائیاں والی گل آ، اوہ نہ ہووے ناگی جوگی انج اتے دا اتے جاوے، عروج آ جان۔ ہاں، ہاں۔ ہلے ہن توں چاہنا کی؟ پوری گلی دیاں بچیاں ویاہ دیواں؟ ہن تین تیریاں ویاہ نہیں دتیاں یار۔ او توں کی دیگاں پکانا، بچیاں ویاہی جان؟ یار، ایہنوں کتے پنڈ چ لے کے جا، میلے مولے وکھا، کبڈیاں وکھا ایہنوں، کتے ہوش ٹکانے آوے جی۔ او بھا جی، میں لے کے گیا مینوں کبڈی دکھاؤن، میں ایکسپرٹ سوہنا جیہا کر کے کبڈی دیکھن ڈیا۔ اوتھے بھلوان چیلنج کرنا سی، مینوں پچھوں کسے نے دھکا دے تا۔ اوہنے کہیا، "توں چیلنج ایکسپٹ کر لیا؟" اوہنے مینوں اوہ چک چک ماریا، میں کہی گیا، "بھائی دھکا دتا، بھائی مینوں کسے نے دھکا دتا۔" او کسے ہور نے دھکا نہیں سی دتا، میں ای دتا سی۔ میں کہیا ذرا جن پکا ہووے میرا، پتا چلے۔ پکا ہو گیا، فیر پتا وا، 10,000 دیاں پٹیاں ای ہوئیاں، جوڑ ہالے تک درد کرنے بھائی، دیکھو۔ اوہنے چک کے ماریا کوئی جنجوعہ، جنجوعہ سیگا اوہنے، اوہ ماریا مینوں چک کے بھائی۔ جنجوعہ۔ یار، ایہدا کس دن نا ایہدی پھولا پالی کرو، ایہہ جن نئیں ہیگا۔ بھا جی، ایہہ جن نئیں، کیہڑی میں سہولت ایہنوں نئیں دتی؟ میں ایہنوں میرے سارے جن نوں اگوں اوئے ہوئے ہوئے ہوئے، سہولت کی؟ شیشے والا دفتر پا تا؟ کی سہولت دے تی مینوں؟ جو کچھ سکی مسی میں کھانا اپنے بچیاں دے نال، ایہنوں وی میں اوہی کھوانا۔ صدقے جاواں۔ برابر رکھیا یعنی۔ برابر رکھیا۔ بھا جی، آہ مٹن مٹن کھا کے، پیزا پوزا کھا کے جدوں میری واری آندی، جان کے اک رکھی مسی کڈھ کے بہندا، ہائے رکھی مسی کھان ڈئے۔ وی جیہڑے پیزے پہلے کھادے اوہ۔ تے جیہڑی توں فریج چ جاندا، ایں کر کے پائن ایپل چکیا کھا لیا، ایں کر کے سیب چکیا کھا لیا، ایہنوں کسے گل توں اسیں روکدے نئیں۔ بھا جی۔ ہاں جی بھا جی۔ جناں والی کیہڑی گل آ تہاڈے چ؟ دسو، حکم کرو، آرڈر لاؤ۔ کی آرڈر لاواں یار، جن۔ دسو۔ جن والی کیہڑی گل آ تیرے چ؟ لیاواں، اک دال مکس سبزی پھڑ کے لیاواں؟ کوئی وڈا کم کر کے اوہنوں دکھا۔ وڈے کم نال بندہ اپنی زبان نال وڈا ہوندا وا۔ توں ایہدی ٹرائی لئی، جن ای آ واقعی؟ بھا جی نے ٹرائی لئی آ، ایہنے میری ٹرائی لئی آ بھا جی، ٹرائی لے کے لیا۔ اک منٹ، نئیں، ایہہ پیدل جاندا، رکشے چ جاندا۔ ہاں۔ توں کدی ایسا دیکھیا تاں کم کہ وچ ایہدے چ جن؟ جن ہے وا، ایہہ شیشے چ نظر نئیں آندا۔ اچھا۔ ایتھوں مینوں کنفرم آ کہ ایہہ جن آ۔ ٹھیک اے، ایہنے نالے اپنی کزن نال مینوں اپنیاں تصویراں دکھائیاں، اوہدے پیر پٹھے سی۔ مینوں کنفرم ہو گیا کہ خاندانی جن آ، آوارہ نئیں۔ استاد جی۔ اوہ پیر پٹھے دی خیر ہے، تصویراں؟ کرنانی چڑیل دیاں؟ آہو، اکھاں بند کرا کے دکھا نا صاحب نوں۔ جننی جے بھا جی اوہ۔ اک کی ہو گیا تہانوں؟ بھا جی، تہاڈی مہربانی اے، مینوں ایہدے کولوں کڈھا لو۔ میں مر جانا، میں خودکشی کر لینی بھا جی۔ یار، دیکھ لا توں۔ خوشخودی کر لینی۔ خوشخودی؟ ہاں۔ خوشخودی۔ یار، خوشخودی نئیں، خوشخطی۔ اوہی میں کر لینی بھا جی۔ اپنے عزیزاں کول لے کے جا، عزیز اقارب رشتے داراں چ لے کے جا ایہناں نوں، ملا، گھل مل جاؤگا تیرے نال یار، فیر ای جاؤ تیرے نال۔ اوئے ایہدے عزیز و اقارب توں آہ فل چٹا وا عزیز و اقارب چ۔ او میں شرمندہ ہون ڈیا ہوندا بہہ کے۔ ایہدا ناں ناگی چٹا پایا اوہنے۔ یار، اوہ کم بنگالی بابے جا، اوہ ایداں دے ای ہوندے آ۔ بھا جی، میرا حساب ای ہور آ، میرے جن یونیفارم چ ہوندے، ایتھے تن تن پھل لگے، اوہ کیپ اگے پائی، سارا نظام۔ اچھا، ڈیوٹی ٹائپ۔ ہاں جی، صرف اک ایہہ بے ہدایت آ جن۔ سانوں کی دتا تسیں؟ او توں تاں میرے کپڑے وی کھچ لئے، میرے کپڑے وی لاہ لئے، مینوں لڑے نوں شاپنگ کراؤندا بھا جی۔ کوئی بوٹ میرا ایڈا وڈا ہوندا، اک چھوٹا ہوندا بھا جی، اک پیر باہر ہوندا، اک اندر ہوندا وا۔ توں مینوں تاں وردی لے کے دے۔ آہ ہن ماڑی جیہی سردی چڑھی اے، ایہدے کمرے چ میں تن بوریاں مونگ پھلی دیاں سٹا تیاں۔ ہاں، ایہہ ویچنی اے، ایہنے کہیا 2 مہینے ویچنی اے، سارا کڈھنا وا۔ او میں امن ڈرائی فروٹ والا وی توں مال سٹائی جاندا۔ مینوں کہندا میں کمزوری اے میرے، درداں ہو رہیاں، میں ایہنوں سنگھاڑا سٹا کے دتا کہ ابال تے کھا جناں مرضی۔ بھا جی، جناں والی کوئی گل اک۔ میں کی دساں بھا جی؟ بھا جی، مینوں نیویں تھاں بہا لے جے کوئی نکل آئی تے۔ صرف شیشے چ نئیں نظر آؤندا۔ بس۔ تے توں تے انویسٹمنٹ کری جا رہیا۔ ایہہ ای کوالٹی اے بس ایہدے کول۔ سنگھاڑے ثبوتے ای کھائی جاوے، کہندا ساڈے پکوڑے آ۔ ٹھیک اے۔ بھا جی، مینوں اوہناں چوں کڈھنا کہ میں کسے ہور نوں کہواں؟ یار، جے سیہ نئیں دیندا، پچھوں اپنے کوہ کاف رشتے دار سد، ایتھے پریا کر دے، ایہہ کداں نئیں دیندا یار؟ بھا جی، ہن کیہنوں کیہنوں سداں؟ ساریاں نے میرا تلا خراب کر تا۔ اوہناں فون کر کر کے ورغلاؤن ڈیا کوہ کاف چ۔ توں اپنا ری سیٹ مروا دے۔ میری امی میرے خلاف کر تی۔ کہندا توں اپنا ری سیٹ مروا۔ ہاں، توں اب ری سیٹ مروا کے نویں سیہ چ انسٹالیشن کرا۔ لیکن گوگل اکاؤنٹ جوگی دا لگا اے۔ توں ای جن ہو جا، ای جن۔ بھا جی، میری امی میرے خلاف کر تی ایہنے۔ اوہ روندا کیہڑا بھیڑا لگن ڈئی جی۔ کی امی نوں کی کہیا؟ امی نوں کہندے ایتھے بدتمیزی کردا، نشے تے لگ گیا، انج کردا، ککھ وی نئیں بھا جی، جم جوائن کیتی تہاڈے بھائی نے، دیکھو تاں۔ نئیں، توں PTA approve آ؟ ہیں؟ PTA approve آ؟ نئیں بھا جی۔ بند ہویا کنکشن، تاں تے غائب نئیں ہوندا۔ اچھا۔ او فنگر پرنٹ لوا دے ایہنوں، ایہہ تیرے کول ای رہوگا۔ نہ نہ، ایہہ میرے کول روے نہ روے، میں ایہدیاں OLX تے تصویراں سٹ دینیاں، جیہڑا 20 لکھ دیوے، جن لے جاوے۔ اوہ اوہنے کسے نے دتا، ایہنے صحیح کہیا، ہارڈ ری سیٹ مار۔ ہاں۔ یوٹیوب توں دیکھ لئیں، اوتھے لکھیں کہ how to jinn reset۔ میرے چ اینا ڈیٹا نئیں ہیگا بھا جی۔ او یار، سیہ the connection ختم ہو جائے گا۔ سیہ تیری نویں آ جانی۔ ٹھیک اے، لیزر لائٹاں والی سیکیورٹی لگی اے، اوہدے لاگے وی نئیں جا سکدا۔ ایہہ اوس کمرے چ پیر رکھے گا، ٹوں ٹوں ہون لگ پئے گی۔ توں اپنا بیک اپ لا۔ ہاں۔ بیک اپ لا فیر ویکھ۔ جی میل میرا لگا ای ہن۔ پاسورڈ یاد اے تینوں؟ ہاں جی۔ جی میل تیرا لگا، ٹو سٹیپ جوگی نے لائے نیں۔ بھا جی، ہن کداں کرنی اے؟ بھا جی۔ یار، اوہ میں تے دس داں گا، کوئی جن والی گل اے فیر۔ اوئے، ہن میں کی غائب ہوواں؟ نئیں، غائب تے توں، غائب دا کوئی کم نئیں، غائب تے اج کل کسے نوں 2000 روپیہ دے ہو جاندا۔ فیر ہن توں کاہدا جن آ؟ کوئی مینوں ایسا دس جا، ساریاں گلاں انساناں والیاں نیں، کوئی جن والی گل دس۔ ایہہ دیکھ۔ جن والی گل اے۔ کریں نا، دوبارہ کر۔ کوئی منتر ہوندا؟ انج تے وی کر سکدا، کریں ذرا۔ نئیں، اوہ فوگ نئیں۔ ایہہ منڈا مینوں دے دے جی۔ ہیں جی؟ اوہ جداں یار اک جن زیبینا استاد جی، اوہ ڈرامے چ کہندا سیگا، ایہدے کول کوئی ڈائیلاگ ہیگا اپنا ایداں؟ او یار، ایہہ سائن ٹیوناں ہوندیاں وا۔ اوئے سائن ٹیوناں نہیں، میں ہن دم بخولا کہہ کے اک کنڈا کھچاں، ایتھے تڑفن لگ پئے۔ لیکن کی تہاڈا حیا کردے، تسیں وڈے آدمی۔ بہت توں حیا کردا، پیو تیرا سیرپ نوں ترسدا مر گیا وا، توں ایہناں دا حیا کری جائیں۔ یار، آقا وا یار۔ آقا، میں آقا دھرونا، تسیں آقا دیکھنا وا۔ آقا دھرونا کہندا میں۔ ایہہ تہاڈے سامنے آقا دا میں دیکھ لوتھ پرانی کردا، ایہہ تے وی بون لیس نہ بنائی تے فیر ایہہ چ میں نوزی وگاؤنی ہن۔ توں ساری زندگی لگا رویں نا، جوگی دا وال وی ونگا نہیں کر سکدا۔ اے کیہڑے جیل والی جوگی نے وال نہیں ونگا کر سکدا۔ میری سیہ میرے ہتھ آ جاوے، میری سن لے گل، میں تیرے کول مچھی نہ پکوائی کوک آ، میرا والد صاحب کوئی نہیں۔ بھا جی، تسیں سنیا ہونا جوگی دی اک رمز وکھری ہوندی اے۔ ہاں جی۔ اسیں اوہ رمز کسے نوں دسی دی نہیں، نہ جوگی ناگی نے کدی گلی جگہ تے پیر رکھیا، نہ کدی خطا کردی، کہہ دے کہ ویری گڈ اک واری۔ ویری گڈ، ویری گڈ جی۔ اوئے، جیہدے چ ارتھ آ اوہدا وی گلی جگہ تے پیر رکھدا توں۔ او زندگی تیری بدل دیاں گا، صرف میرے نقشے او میرے کپڑے تاں بدل دے، 2.5 مہینے ہو گئے اوہی پائی لاؤنا۔ سچ نالے کپڑے نہیں بدلنے پینے، جھوٹھ دے رستے تے چل آ، دونے ای حرام کمانے آں، توں وی رج کے کھا تے اسیں وی رج کے کھانے آں۔ او میں حرام۔ جن والی کوئی گل تیرے چ؟ میں نا لڈو کھیڈ کے دیکھ لو۔ ایہہ تاں کوئی گل نہیں۔ مینوں ہر واری 6 آؤگا۔ ہر واری 6 آؤگا، مطلب کئیاں نوں آ جاندا۔ جادو آ۔ ٹیکنیکل۔ ایہدے توں ثابت ہو جو توں جن آ۔ جن آ۔ نہیں، نہیں، کوئی ایسا کم، کوئی حرکت کوئی کر جن والی۔ یعنی کہ بانہہ لمی کر کے دکھا دے، اپنی زبان لمی کر کے دکھا دے۔ مینوں کسے نوں چمبیڑ، ایہہ چ وڑ جاواں۔ ہنے پتا کر لینے آں ایہہ اصل جن آ کہ نہیں۔ پچھوں کتھوں دا توں؟ ہاں جی؟ پچھوں کتھوں دا وا؟ چکے کیہدا؟ ہیں؟ چکے کیہدے جن بھا جی گھٹیا ای ہوندے سی۔ ایسے وسیٹھ جن۔ پہلے وی ایہدے کوئی بہت گھٹیا جن، جیہڑے دا کوئی ریٹ نہیں، کوئی شکتی نہیں، بالکل توں اوہی آ۔ صحیح دستا جی، ایہہ جن ای آ، لیکن گھٹیا جن۔ اوہ ساڈا کوہ کاف جیہڑا پنڈ والا بھونکے کی، اوہ سب توں اک نمبر تے آ۔ ہاں جی، جی بھا جی۔ کی؟ بھونکے کی۔ بھونکے کی؟ تینوں کی؟ سب توں پہلے بجلی ساڈے پنڈ آئی جی۔ ہاں جی۔ اوہ میں لے کے چک چول دے نال رہنا۔ ہاں جی بھا جی۔ جھوٹ نگر ایہناں دی رہائش۔ ہاں، ہاں۔ تسیں انج کر کے پل بغیرتاں ٹپنا وا۔ ہاں۔ ساڈا پنڈ شروع ہو جانا۔ اوہ لعنتی چوک وی ہے اوتھے۔ پل بغیرتاں۔ پل بغیرتاں ادھا تہاڈے پنڈ دے وچ ای آ رہیا۔ ہاں جی بھا جی، اوہ صرف تہاڈے بھرا دی وجہ توں آ۔ ہاں، نہیں، صحیح گل۔ اوہ نام تخلص میری وجہ دتا۔ بغیرتی ایسی کیتی اس پنڈ دے وچ۔ نام کھچ نگر کتھے اوتھے؟ ہاں جی بھا جی۔ کھچ نگر؟ ہاں جی۔ گھسیٹ پورے دے کول آ جی اوہ۔ لو جی، گھٹیا ثابت ہو گیا جن، ایہدے چ شکتی کوئی نہیں، فالٹ بے شمار آ، پیسے تسیں خرچ کرنے آ تے کر لو، نہیں تے OLX تے سٹیا پیا جی۔ یار، تینوں میں لوماں دا کم دکھاؤندا، میرے کول آ۔ چھڈ دے یار، اوہ تے ذرا جانی صاحب۔ مکدی گل مکاواں۔ جی بھا جی۔ کوئی جناں والی گل مینوں دس دے تیرے چ کیہڑی۔ چلو، چلو، آؤ، اودھر چل۔ نہیں، اودھر جا کے کیہڑی دسنی توں؟ اوہ کن چ دسنا۔ کتے غائب ہو، کوئی ہتھ لما کر، بانہہ لما کر، ہو ہو، ایتھے دھواں کڈھ دے۔ ہاں۔ دھواں کڈھ دے، میں چرس پین ڈیا، میں دھواں کڈھ دواں۔ ہنیرا کر دے ایہہ ہن چٹکی مار کے۔ ہاں، ہنیرا کر دے۔ ہنیرا ہن سوئچ چکوں گا فیر ای۔ نہیں، نہیں، سوئچ۔ کہندا سوئچ چکوں گا فیر ای آ۔ آہو۔ چلو جی، چلو جی، چلو جی بھا جی، چلو جی، اللہ خیر کرے۔ بھا جی، ہن میں تہاڈے کول کدوں آواں؟ اوہدا نبیڑ دو ہن۔ بھا جی، پہلے اودھروں سیہ دا کچھ کرو، فیر کچھ کر۔ میرے کول ایہدیاں میں غلطیاں تہانوں دس دیواں، تسیں کدی نہ ایہنوں، اک شیخ نوں چمبیڑیا وا، اوہدے نالوں لتھا، نال اوہدا AC وی لاہ لیا۔ ہیں؟ اوہ بغیرتا۔ ایہہ اودھر دی گل وا۔ میں جن واں۔ اچھا جی، لو جی ناظرین، خیال رکھو اپنا۔ کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی ان شاء اللہ تعالیٰ۔ اور اک واری فیر تہاڈا بہت شکریہ، thank you, love you, اینی محبت لئی۔ اور بس جیوندے وسدے رہو، رب راکھا۔